کوئی سمیں تک محمد حسین صاحب ساڈے سٹیج دا شنگار بنن والے نیں اور نال چودھری شبیر جی، ایس ویلے ساڈا بھرا حاجی عزیز الرحمان، اوہدے والد صاحب، دو سنگتاں آ رہیاں نیں میدان وچ۔ ایدھرلے پاسے سیٹ 47 پنڈ دا وی انٹر ہو گیا وچ گراؤنڈے وچ۔ ہاں مار دیو پنجابی ویریو تاڑی شاڑی۔ آہ ٹیم 47 دی وی آ گئی اے۔ جیہڑے پنڈ وچ آہ کہندے کبڈی دے سٹار رہندے نیں، جیہڑے پنڈ دے وچ کبڈی دے مہان ہیرے رہندے آ، اوس پنڈ وچوں آیا ہویا سیٹ ایہناں گبھروآں دا۔ کدھرے سجاد جٹ دیاں گلاں ہوندیاں نیں، کدھرے نثار جٹ دیاں گلاں ہوندیاں نیں، کدھرے ابرار ویرا، الشانی ویرا، آہ کہندے منشی ویرا مہر دیاں گلاں ہوندیاں نیں۔ ایہہ اوس بھاگاں والے پنڈ وچوں آیا ہویا سیٹ اے کہ جیویں کل پرسوں کہندے عثمان ڈوگر نے بلے بلے کرائی کمالیے پنڈ دے 705 گاہوے پنڈ وچ۔ ایہہ اوس دھرتی توں آیا ہویا سیٹ اے ٹو زیڈ، عین کاڑبوس نیں منڈے اے ٹو زیڈ، عین کہندے سرے دے کھڈاری نیں۔ اج دے سوہنے مہمان جناب کیپٹن محمد حسین اور اوہ وی آ رہے نیں جناب، اوہناں دے نال حاجی عزیز الرحمان صاحب اور اوہناں دے والد محترم چودھری شبیر صاحب اور پنڈ والیاں دی رونق نوں دوبالا کردے ہوئے کھیڈ کبڈی دا میدان دونوں ٹیماں کراؤن اور بڑا ہی تگڑا مقابلہ ہوئے۔ ہی لمے توں بعد میرے ویرو، کبڈی دا میدان، بھارتی پنجاب دی رانجھے والا جوگ، عشق والا روگ، لڑدی بیڑی تے لہر جناب دی۔ کبڈی کھیڈ پنجاب دی۔ ایس ٹائم میرے پنجابی بیلیو، ساڈے سوہنے مہمان، قابل عزت، قابل احترام چودھری شبیر صاحب اور اوہناں دے نال ایس ٹائم کیپٹن محمد حسین صاحب، کسان اتحاد دے جیہڑے صدر نیں، سواگت کردے آں میدان۔ کسان اتحاد دے جیہڑے صدر نیں، سواگت کردے آں میدان۔ اور ساڈے بہت ہی عزت یوگ، پیار یوگ، محبت یوگ اور کہندے کرپا رب دی اے، کھیڈ میداناں وچ سجدی اے جی۔ ایس ٹائم ساڈے پنڈ میدان دے وچ ساڈے بہت مان یوگ، عزت یوگ، پیار یوگ چودھری شبیر حسین صاحب اور اوہناں دے نال کیپٹن محمد حسین صاحب، کسان اتحاد دے صدر۔ بڑی مہربانی۔ اج دے ساڈے مہمان خاص چودھری شبیر حسین صاحب اور حاجی عزیز اللہ صاحب، اوہناں دے والد محترم اور کیپٹن محمد حسین صاحب اور کامران جٹ صاحب ایہناں نوں ریسیو کردے ہوئے اور پنڈ میدان دے وچ کیپٹن محمد حسین جی، چودھری شبیر صاحب جی، بڑی مہربانی۔ کیپٹن محمد حسین صاحب، کسان اتحاد دے صدر نیں پنجاب دے اور مہان شخصیت ایس ٹائم ساڈے پنڈ میدان دے نال کردی اے جی۔ حاجی عزیز اللہ صاحب دے بیٹے چودھری شبیر صاحب۔ بھائیا ڈھول جیہڑے آ۔ ہاں جی، ہاں جی۔ بہہ جاؤ، بہہ جاؤ ڈھولیے، اک منٹ۔ چودھری کامران جٹ صاحب، رانا اشتیاق صاحب، رانا رحمان صاحب، اسد جٹ ویر، جواد ڈوگر، ایہناں متراں دی بڑی مہربانی کہ اج دے سوہنے مہمان، قابل عزت، قابل احترام، ساڈے بہت ہی مان یوگ، عزت یوگ، پیار یوگ، محبت یوگ کیپٹن محمد حسین صاحب اور اوہناں دے نال چودھری شبیر حسین صاحب، حاجی عبدالعزیز صاحب دے بزرگ۔ ایس ٹائم ساڈے بھائی اک گبھرو 13 دا تے اک 47 دا منڈا ایتھے آ جائے۔ اک گبھرو 13 دا تے اک 47 دا، ایہناں منڈیاں دے نام دسنے آ۔ کیپٹن محمد حسین جی، کسان اتحاد صدر پنجاب، وڈے مہان چیف گائیڈ، 13 پنڈ دی دھرتی دے ساڈے ایس ویلے آ کے گراؤنڈ دا شنگار بنے ہوئے کیپٹن محمد حسین صاحب، کسان اتحاد صدر پنجاب، اور چودھری شبیر صاحب جی، حاجی عزیز الرحمان ساڈا بھرا، اوہدے وارث صاحب وی ایس ویلے جناب سٹیج دا شنگار بنے ہوئے، وڈیاں سنگتاں نیں، وڈے مان نیں۔ کجھ سمیں تک چودھری افضل گجر صاحب، 11/12 ایل والے سبزی منڈی دے صدر، اوہ وی ساڈے وچالے آ رہے نیں۔ گجر صاحب وی وڈے مان کرن واسطے اپڑ رہے نیں۔ لے گیا، لے گیا، لے گیا پٹ کے۔ چودھری شبیر صاحب، اوہناں دے نال ساڈے کیپٹن محمد حسین صاحب، کسان اتحاد صدر پنجاب، بڑی مہربانی۔ اور ناں لکھنے پیندے آ یار۔ اور کھیڈ کبڈی دا میدان بالکل تیار۔ اک منڈا تے آ گیا جی، کیہڑا، 13 دا؟ لو جی، اوہدی وی ہے۔ اک اک منڈا بئی دوناں ٹیماں دا سانوں وی دیا جے۔ بئی نثار جٹ جی، 47 پنڈ دے مہان سپانسراں اگے بینتی کہ اک بندہ بھیج دیو جیہڑا آؤٹ سائیڈر، کوئی بندہ سول آیا ہویا ایہناں دے، کیونکہ کھڈاریاں دے ناں جد آؤن دا فیر سواد وکھ ہو جاندا سی۔ دوروں آئے ہوئے آں ایس ایریے دے، گبھروآں دے ناں گھٹ جاندے آں۔ جیہڑے سر کڈھدے منڈے نیں اوہناں دے ناں سانوں آؤندے نیں، باقی کھڈاریاں دے ناں جیہڑے اوہ اسیں واقف نہیں ہیگے منڈیاں توں۔ اور بہت ہی تگڑا مقابلہ تہاڈے سامنے شروع ہویا جا رہیا ہے۔ ایس ٹائم میرے ویریو، کھیڈ کبڈی دا میدان بالکل تہاڈے سامنے شروع ہون لگیاں، دوناں ٹیماں تیار بر تیار۔ اور گہہ گڑما مقابلہ، درشک کافی ماترا دے نال جڑدے آ۔ اج دے سوہنے مکھ مہمان چودھری شبیر حسین صاحب اور اوہناں دے نال کیپٹن محمد حسین صاحب، کسان اتحاد دے صدر پنجاب، ایہہ وی پجے ہوئے آ۔ سواگت کردے آں ایہناں دا کھیڈ کبڈی میدان دے نال جی۔ سامنے ایس ویلے آ جاؤ، ایتھے آؤ۔ کی ناں تیرا؟ 47 ہے؟ ایتھے آ۔ بہہ جا ایتھے۔ سامنے وڈے فائنل توں پہلاں تہاڈے سامنے اک اچھی انٹرٹینمنٹ واسطے کھیڈ کبڈی دا نظارہ۔ ایدھرلے پاسے ساڈے کہندے بائی پاس والی سائیڈ تے پنڈ دی ٹیم ہے اور ایدھر کہندے ساڈے رائٹ سائیڈ تے ٹیم ہے 47 دی۔ لو پہلی کبڈی پے رہی ہے قاسم بلوچ دی۔ جیہڑا جیہڑا کبڈی نوں پیار کردا، اک واری زوردار تاڑی مار دیو میرے پنجابی ویرو۔ کہندے پہلی ریڈ منڈا بلوچاں دا ہے۔ ایس سمیں منڈا کہندے قاسم بلوچ لکھاں جیہے پوائنٹاں دے وادھے کردا ہویا ہے۔ اور سامنے کبڈی فیر کہندے کبڈی دے گراؤنڈ وچ ودھ ودھ کے ریڈاں پاؤندا ہے منڈا عثمان ڈوگر۔ ایس ویلے کہندے لکھاں جی کھیڈ وکھاؤندا ہے۔ 705 کمالیے پنڈ دے وچ وی تگڑیاں ریڈاں پائیاں سی کھڈاری نے، ہن وی بلے بلے کراؤندا ہویا۔ لو سامنے بلال ویر، تیز طرار کھڈاری ہے۔ آؤ تیرے صدقے، آہ منڈا دا کہندا جیونے موڑ ورگا بھلیکھا پاؤندا ہے۔ آؤ تیز طرار کھڈاری کر گیا وادھا فیر لکھاں جیہے پوائنٹ the. اگلی ریڈ فیر پے رہی ہے گراؤنڈ وچ۔ محمود بھرا دی کبڈی، کالے رنگ دی نکر پائی ہوئی ہے۔ سامنے شہزاد ویرا منہ کے ایس ویلے کہندے موہرے ہو کے کردا فیر ٹرائی، پر نمبر آ جی بلوچا جی، نمبر جافی دا۔ بلے بلے کراؤندا ہے ساڈا ہیرا پنجاب دا۔ وڈے سیٹ وی تیار ہو کے میدان وچ آئے نیں اور ریفری استاد تمیر اللہ جی اور استاد نثار جٹ جی 47 والے، اوہناں اگے بینتی کہ اوہ وی تیار رہن۔ وڈے میچاں دے ریفریاں اگے وی بینتی ہے۔ لو سامنے فیر جافی ویر وی ایس ویلے وڈیاں گلاں کردا ہویا ہے۔ آپ کہندے عمر فاروق منڈا کہ رہندا نہیں کدے میتھوں دور اوئے، عمر فاروق مجبور۔ عمر فاروق وڈے جپھے لاؤندا ہویا ہے۔ میدان وچ اگلی کبڈی فیر ایس سمیں پنڈ 47 ولوں پے رہی ہے۔ مراتب علی کہندے پاؤندا ہویا ریڈ، سامنے فیر جافی اور شہزاد، آ بلوچ، آ بلوچا ظالما، آ جادو چا کیتا ای۔ اک جتھوں بلوچ ہویا، ایجا ودری دا وڈا تھم جافی، پر ایدھر وی بلوچ بلے بلے کرا رہیا ہے۔ سامنے کبڈی فیر قاسم بلوچ منڈا، مہان کھڈاری ہے کبڈی دا۔ اگلی گل ساڈے شاہ جی کرن گے۔ قاسم بلوچ دی ریڈ پئی بئی اور عدنان جافی لگا، منڈا بڑا تگڑا جافی، ویکھو کی بندا ہے۔ آؤ گیا بلوچ، ہائے ہائے ہائے، بلوچا ایدھر آ۔ چوہدری کامران کول اپنا انعام وصول کر بھئی قاسم خان بلوچ۔ چل بھئی، ایدھر کبڈی پا رہیا نوجوان عثمان، عثمان دی ریڈ پئی ہوئی اے۔ آؤ گیا ہلکے ہلکے قدماں دے نال بھاج لاؤندا ہویا۔ چل بھئی اگلی فیر کھیڈ کبڈی دے میدان دے نال۔ ایس ٹائم زنگل پٹھان جاپھی اے بھئی زنگل، بلے بلے بلے، زنگل خان۔ اوئے ہوئے ہوئے۔ ویکھ پنجابی، آؤ گیا از دا پنجابی۔ لکھ پنجابی، بول پنجابی، کھیڈ کبڈی دا گھول پنجابی۔ ہوراں دی محمود ریڈ پا رہیا وی محمود جٹ۔ ایہہ وی 4712 دی دھرتی والا محمود رمو دا جٹ۔ اج جی سوہنیا جاپھی، کیہڑا لگا؟ جی سوہنیا، محمود جٹ پوائنٹ حاصل کردا اے۔ بہت تگڑی ریڈ پا کے جاندا ہویا۔ بھئی ڈیرہ چک دی دھرتی دا گبھرو ریڈ پا رہیا اے۔ کاکا نثار جٹ دا چھوٹا ویرا لگا اے۔ ڈھاہ گیا گبھرو پہلوان، بہت تگڑا جپھا کیتا ہویا۔ اور سانوں جی اس میچ نوں کوریج کردے ہوئے اور مرادم علی دی ریڈ پئی ہوئی اے۔ چل بھئی مرادم علی، آئے ہائے ہائے، آئے جی سوہنیا، آ ویکھ مرادم علی نوں ڈکیا منڈے نے اور تگڑا جپھا کیتا اے۔ جی سوہنیا، ڈھاؤن والی گل۔ آ بلے دیسی پر کر دینا چیٹ بئی۔ آؤ کہندے منڈا ایس ویلے تگڑا جپھا لا گئے۔ آؤ تگڑیاں گلاں کردا ہویا جاپھی ویر۔ ایہہ منڈے دیاں گلاں دتو بلوچ وی کردا سیگا کہ تگڑے جپھے ماردا اے، پر گلاں منڈا ایس ویلے سچیاں کرا رہیا۔ دتو بلوچ دیاں گلاں سچیاں ہوندیاں نظر آ رہیاں نیں۔ اودھرلے پاسے میدان وچ فیر ریڈ پیندی ہوئی اے۔ کبڈی کہندے ایس ویلے 47، اپنا کہندے ایس ویلے 13 پنڈ ولوں کبڈی پئی سیگی۔ سو نمبر دھاڑی دا ریڈر دا ایس ویلے لکھاں جیہا پوائنٹ اے۔ آہ منڈا وی چھیتی کیتیاں کہندے ہتھیں نہیں چڑھدا۔ آؤ کبڈی جان پنجابیاں دی۔ آؤ پیج والیا مرزیا، دیکھ نظارہ کبڈی دا۔ منڈے نے کہندے رڈار کسے ہوئے نیں، اک اک پل نوٹ کری جاندا منڈا جہانیاں منڈی والا۔ آ مرزے نوں کہندے جگ جاندا اے۔ وڈے سٹاراں دے وچالے وی گلاں ہوندیاں نیں تے پیج دیاں۔ بئی کبڈی جان پنجابیاں دی۔ آ مرزا ویر وی ایس ویلے پورے فارم وچ کردا ہویا وچار سانجھے۔ ایدھرلے پاسے منڈا کہندا نثار جٹ دا ویر، آ جیہڑا جٹ ایشین سٹائل کبڈی دا، اپنا کبڈی دا سٹار ہویا، جیہڑا جٹ سرکل سٹائل کبڈی دا سٹار اے، دنیا جاندی اے نثار جٹ نوں۔ اج گلاں وڈیاں ہوندیاں ہوئیاں نیں۔ لؤ سامنے وی کبڈی پیندی ہوئی اے۔ اگے چار کھڈاری نیں، ہوندی ہوئی عین بلے بلے۔ سرے دے جاپھی، سرے دا ریڈر اور 13 پنڈ وچ اج ٹھاڈھاں ماردا ہویا سمندر لوکاں دا پجیا ہویا اے۔ اور نمبر دھاوی دا میرے پنجابیو، نمبر دھاوی دا۔ لے بھئی، آہ کبڈی پا رہیا نوجوان ایس ٹائم۔ کی ناں 13 والا، کدھر گیا؟ سائیں دس۔ بھائی پترے دا شاگرد اے، کیپٹن محمد حسین دی طرفوں دوناں اناؤنسراں واسطے۔ کاکے نے لگاتار تیسرا جپھا دھریا اے، تیسرا۔ بہت تگڑا جپھا کیتا اے، بہت تگڑا جپھا کیتا اے کاکے نے بھئی۔ اور ساڈے عثمان دی ریڈ پئی ہوئی اے، بہت تیز طرح دھاوی اے۔ ویکھو کی بندا ویڈیو کھیڈ کبڈی دے میدان دے نال۔ چل وی محمد عثمان، جی او سوہنیا، ایس ٹائم کھیڈ کبڈی دے میدان دے نال اور پوائنٹ محمد عثمان دا اے۔ اور ساڈے دوناں اناؤنسراں واسطے کیپٹن محمد حسین صاحب دی طرفوں 500-500 روپیہ مان کیتا اے کامران جٹ صاحب نے، بڑی مہربانی۔ اگلی گل کرے گا۔ استاد نعیم جٹ جی وی ایس ویلے گراؤنڈ وچ وسل کرا رہے نیں، ساڈے مہان کبڈی کوچ نیں، جنہاں دے مہان سٹار نیں شاگرد، پر اک شیر نے تاں دنیا نوں دس دتا اے کہ چیچہ وطنی والے، ہاؤ کہندے دل دے نہیں ماڑے منڈے، ہاؤ چیچہ وطنی والے منڈے۔ جداں اسد جٹ دیاں گلاں ہوندیاں نیں، جداں کہندے بھاولی جٹ دے چرچے ہوندے آ، جداں کہندے جگے نوں دنیا جاندی اے، نثار جٹ نوں جگ جاندا اے، جداں کہندے بھٹیاں دیاں گلاں دنیا تے ہوندیاں نیں، ایہہ چیچہ وطنی نے ہمیشہ شیراں نوں جنم دتا اے۔ وڈے مہان سٹار رہندے آ اپنا اس شہر دے وچ۔ اپنے پرانے وقت وچ کہندے بئی استاد تمیر اللہ جی، استاد زبیر اللہ ہوریاں دا ناں بولدا سیگا، تاں ہن ناں ساڈے ایہناں پیریاں دا وی کتے کمال دا بولدا اے۔ پر بلوچ ایدھرلے پاسے کہندا ہٹ جاؤ پاسے، چھیتی کیتے ڈاہ تاں کہندے قاسم بلوچ وی نہیں۔ والے وچ وی مین آف the match ہویا سیگا گبھرو۔ لؤ گراؤنڈ وچ مرادپیر دی ریڈ پیندی ہوئی اے۔ چار کھڈاری ایس ویلے جافی کھڑے ہوئے کمیٹی دے، رانے رحمان دی ٹیم دے کھڈاری، حاجی عزیز الرحمان دی ٹیم دے کھڈاری۔ ایس ویلے منڈے کہندے 13 والے، ایس ویلے منڈے کہندے 13 والے کمال کردے ہوئے اے۔ لے بئی کبڈی پاؤن واسطے اچا لما قد ہے گبھرو دا، کپ ڈنڈاں دے زور تے جان جتھے، عزت ہتھے نہ کدے شریر دتی۔ جیکر ماڑے پلیئر توں جت جاویے، فتح جاپدی اے بھیک دتی۔ ددھ ماواں دے پڑاں چ جان پرکھے، اساں ددھاں نوں لگن نہ لیک دتی۔ اوہناں جتھے نشان حیدر، جنہاں موت پٹھان، تے منڈا لے گیا پوائنٹ 13-12 دا جناب۔ کبڈی عثمان ڈوگر دی ریڈ پئی ہوئی آ، محمد عثمان ڈوگر کھیڈ کبڈی دے میدان دے وچ۔ لوہے جیہے پٹ ہون، مار مار تھاپیاں، چھاپیاں نہ جان جداں گلاں وچ ناپیاں۔ لاندی پیندی پنڈی اتے گٹ گٹ جان نی، آلے وچ لبھدی اے ددھ والی کہانی۔ چل وی ریڈ پا رہیا نوجوان بالکل۔ تاں مورلے بلے زنگل خان شامی عمر لگا اے۔ رانا عمر بڑا تگڑا جاپھی اے، ویکھو کی کردا۔ بہت ہی سیانا کھیڈدا، لیکن پوائنٹ 13-12 دا۔ چل وی محمود جٹ دی ریڈ پئی ہوئی اے۔ شکرے دی اکھ شیراں دی ڈور دی، سانبھیا نہ جاوے ہک وچ زور دی۔ دیکھ لشکارا ڈولیاں تے پٹے دا۔ کبڈی پا رہیا پت جٹاں دا اے محمود جٹ۔ بلے بلے۔ چل وی۔ بڑی مہربانی جی بابا کلیم ظفر صاحب اور رانا زاہد صاحب، رانے زہیب صاحب دے بزرگ وی آ رہے آ۔ دھنواد ایہناں دا، ساڈے اج دے مکھ مہمان جی رانا زاہد صاحب اور اوہناں دے نال کلیم ظفر صاحب۔ چلا دو، چلا دو پکا یار۔ چل وی مراتب علی دی کھیڈ پئی ہوئی اے۔ اوہ نا کتے کوئی ایشو ہیگا ساؤنڈ دا۔ مراتب علی دی کھیڈ پئی اے جوانا۔ بھئی جاپھی بڑا تگڑا لگا سجاد روڈینا اے، لیکن پوائنٹ بابا کلیم ظفر صاحب تے رانا زاہد صاحب۔ بابا کلیم ظفر جی اور نال رانا زاہد صاحب، بڑیاں سنگتاں آ رہیاں نیں کجھ سمیں تک۔ ریاض وسنی صاحب ساڈے ہیرے پنجاب دے، ہن جیہڑیاں سنگتاں ایس سمیں ساڈے کول نیں جناب، ایس سمیں ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے چوہدری شبیر صاحب، حاجی عزیز الرحمان دے والد صاحب اور کیپٹن محمد حسین جی، کسان اتحاد صدر پنجاب ساڈا، ایس ویلے ہیرا پنجاب دا۔ سو وڈیاں سنگتاں ایس ویلے ساڈے گراؤنڈ وچ نیں اور ریڈ فیر ایس ویلے کہندے بلوچ ویرے دی کبڈی پیندی ہوئی اے۔ اگے 4-4، آؤ کہندے میدان وچ ایس ویلے بلے بلے کراؤن دے لئی آ بلوچ ویر، پر ایدھرلے پاسے جافی ویر اور رانا عمر ویر کردا ہویا وڈی ٹرائی۔ جیویں ریڈر وڈا، اوویں جافی وی کہندے سنوالی والا وڈا اے۔ اور بئی سیاد جٹ ویر ایس ویلے میدان وچ گبھرواں نوں ہلو ایس ویلے داؤ پیچ سمجھاؤندا ہویا اے، کہندے وڈے بڑا بھڑدا آ رہیا اے اوہ سیاد جٹ گراؤنڈ وچ۔ ایدھرلے پاسے عثمان ڈوگر ایسے استاد دا شاگرد اے، آ پت ڈوگراں دا پاؤندا ہویا۔ چڑھدی جوانی اے پر کم وڈے کری آؤندا اے ڈوگر، کہندے کم وڈے کری آؤں، ڈوگر کہندے کم وڈے کری آؤں۔ اج بابا کلیم ظفر صاحب تشریف لے کے آ رہے نیں جناب۔ خوش آمدید۔ ایدھر ریڈ پئی ہوئی اے اور پوائنٹ ریڈر دا، پوائنٹ ریڈر دا 13-12 دی دھرتی دا۔ اور میرے بیلیو، کھیڈ کبڈی دا میدان ہووے، دھرتی پنجاب دی، دلیر جٹ دی اے جی۔ جٹ کبڈی پا رہیا نوجوان، بہت ہی اچھا کھیڈدا ہویا نوجوان ایس ٹائم محمود جٹ جی۔ او سوہنیا، محمود جٹ دی ریڈ پئی اے اور سجاد عرف میاں بلوچ لگا، بڑا ہی تگڑا جاپھی اے۔ ڈھاؤن والی گل کیتی اے رانا زاہد صاحب۔ بابا کلیم ظفر، آئے ہائے، باہر کڈھ دتا جی۔ او سوہنے، پاک آرمی دے نال تعلق اے۔ ایدھر کبڈی پا رہیا بلال بجلی۔ لے بئی بجلی اے، ٹیسٹر کیہڑا لگا اے؟ رانا عمر۔ رانا عمر بڑا تگڑا جاپھی اے، لیکن بلال بجلی آ گیا، آ گیا۔ بہت ہی سوہنا کھیڈدا، 13-12 دی دھرتی۔ اور اج دے سوہنے مہمان بابا کلیم ظفر صاحب اور رانا زاہد صاحب۔ اور ایدھر ریڈ پئی ہوئی اے۔ آئے آئے، مراتب علی۔ لو وچ گراؤنڈ دے ایس ویلے میدان وچ کھیڈ عین سرے دی ہو رہی اے اور کہندے پہلے ہاف دی کھیڈ چل رہی اے۔ ہاف سماں ہجے ہونا، میچ پورے سمیں دا کھیڈیا جا رہیا گراؤنڈ وچ۔ کہ اج وچ گراؤنڈ اے بئی، اوہ میلہ لگیا اے بھاری، ایتھے ہر کوئی چاہندا اے ساڈی بنی رہے سرداری۔ ایہہ کہندے میلہ کبڈی دا اور ساڈے پنجابیاں دا، ایس ویلے عین سرے دے میچ ہوندے ہوئے اور سامنے میدان وچ کبڈی فیر 47 پنڈ ولوں پیندی ہوئی اے۔ منڈا کہندے ڈوگراں دا ریڈ پاؤن دے لئی تیار۔ اگلے پاسے آہ منڈا کہندے رانے رحمان دا شاگرد اے، پر نمبر دھاوی دا۔ ڈوگر ویرا کہندے عین پریس پروس وی مارنے جاندا اے۔ تے ریڈر جیہڑا، جیہنوں پریس مارنا آؤندا ہووے، کہندے اوہ ادھی کبڈی سکھ چکیا ہوندا اے، ادھی کبڈی سکھ چکیا ہوندا اے۔ پریس مارنا کبڈی دے کہندے ریڈر دے لئی لازم ہوندا اے۔ کئی ریڈراں نوں پریس مارنا نہیں وی آؤندا، پر جیہڑا کہندے بھرا پریس مارنا سکھ لیندا اے، اوہ عین سرے دا ریڈر بن جاندا اے۔ لوک جیہڑے باہر بیٹھے نیں، اوہ وی گلاں کردے ہوندے آ کہ منڈے نوں پورے داء دو آؤندے نیں، منڈا کھڈاری بن سکدا اے، کیونکہ کلی تیاری وی نہیں ہوندی، کلی دوڑ یا کلے ڈنڈ ڈُنڈ نہیں بندے نوں بناؤندے۔ کہندے جنا چر منڈے نوں داؤ پیچ نہ آؤندے ہون، گلاں پوریاں نہیں ہوندیاں۔ واٹر بریک اے جی۔ ساڈے مہمان قابل عزت، قابل احترام جناب بابا کلیم ظفر صاحب اور اوہناں دے نال رانا زاہد صاحب، رانا زاہد صاحب ساڈے مہمان خاص، اج فیر مہمان خاص بندے ہوئے کھیڈ کبڈی دے میدان دے نال۔ کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگدے، نت نت نہیں جمدے فنکار جگدے۔ واٹر بریک دے وچ 13 11 12 دے نمبر ہیگے 17، 47 12 دے نمبر ہیگے 20۔ تناں نمبراں دا وادھا کیتا ہویا 47 12 دی ٹیم نے۔ اور میرے بیلیو، ساڈے اج دے مکھ مہمان بابا کلیم ظفر صاحب اور اوہناں دے نال بابا کلیم ظفر 13 آئے نیں، ماشاءاللہ۔ جناب آل نبی اولاد علی سید کلیم ظفر شاہ صاحب، 13 مراد شاہ صاحب، عائشہ جی سید کلیم ظفر شاہ صاحب اور اوہناں دے نال ساڈے مہمان خاص رانا زاہد صاحب اور بڑی مہربانی سید کلیم ظفر شاہ صاحب، رانا زاہد صاحب ساڈے مہمان خاص ہے اور پنڈ میدان دے نال جڑدے ہوئے سواگت کردے ہاں کھیڈ کبڈی دے میدان دے نال۔ آل نبی اولاد علی سید کلیم ظفر شاہ صاحب، رانا زاہد صاحب اور پنڈ میدان دے وچ بڑھدے ہوئے بڑا سواگت کردے ہاں کھیڈ کبڈی دے میدان دے نال۔ آل نبی اولاد علی سید کلیم ظفر شاہ صاحب، 13 مراد شاہ صاحب۔ قابل احترام جناب سید خلیل ظفر شاہ صاحب، بڑی مہربانی۔ رانا رحمان صاحب دے والد محترم، رانا اعجاز صاحب، ساڈے اس پروگرام دے نال۔ ایہدا ویر نمبر لکھدا سیگا اوہ، اک وار ایدھر بھرا ارے آ، 2 منٹ سانوں وی ایس ویلے موقع دے۔ اور کبڈی جان پنجابیاں دے پیج تے ایس ویلے لائیو جڑے ہوئے ساڈے ویر، جنہاں مان، جنہوں دنیا جاندی ہے کبڈی دے پاروں، رانا رحمان حیدر جی، بھرا ساڈا لائیو جڑیا ہویا ہے، جیہڑا ایس ویلے سارا ایس ویلے مان ہے، پیار ہے۔ ساڈے ویر حاجی عزیز الرحمان ہوری کہہ رہے نیں کہ رانے رحمان دا ہی نام وجنا چاہیدا ہے، کیونکہ مان ہے ویراں نوں بھرا دے۔ اور رانا شانی جی، استاد عثمان رضا جی، اور بئی رانا ذیشان رضا، رانا علی حیدر، رانا حافظ شاہد ویر، ایہناں دے وی وڈے مان نیں، وڈے پیار نیں۔ اور ساڈے ہیرے پنجاب دے بئی عثمان ایجنٹ سعودی عرب والے، اور بھرا جی جناب رانا علی حیدر جی، اور وی رانا شاہد عرف شادا ویر، رانا شانی ویر، اور رانا علی ویر آسٹریلیا توں، چوہدری سیف الرحمان سعودیہ توں، عمران ایجنٹ جی سعودیہ توں۔ ایہناں ہیریاں دے وی وڈے مان نے۔ لو کبڈی کہندے ڈوگر ویر دی دوسرے ہاف the پہلی ریڈ اور نمبر بھابی دا۔ ایدھر بلوچ دی ریڈ پئی ہوئی ہے اور کبڈی پا رہیا قاسم خان بلوچ۔ مہرلے بنے کاکا لگا اور بڑا ہی تگڑا جپھا کیتا نثار جٹ دے ویر نے اور ٹھک ٹھکا کے ڈھاؤن والی گل کیتی ہے، بہت ہی تگڑا جپھا کیتا ہے۔ اور ساڈے سٹیج دی زینت بنے آل نبی اولاد علی سید کلیم ظفر شاہ صاحب، 13 مراد شاہ صاحب والے، اور انہاں دے نال رانا زاہد صاحب، استاد محترم رانا زبیر اللہ صاحب وی بیٹھے نیں اور کبڈی دا آنند لے رہے نیں۔ اور رانا زاہد صاحب اور رانا رحمان صاحب دیاں وڈیاں سنگتاں، ان صاحب دیاں وڈیاں سنگتاں۔ ایدھر مراتب دی ریڈ پئی ہے تے جاپھی محمود نوں کیہڑا لگ گیا۔ ہائے ہائے ہائے، سوہنیا ڈکیا ہویا جاپھی نے بئی، تاڑی بندی تے مار دیو۔ بلے بلے بئی، بلے بلے۔ جیو سوہنیا، آ جیو سوہنیا، ایدھر آ۔ ایدھر کبڈی پا رہیا زنگل خان جاپھی، بلال بجلی تے زنگل خان۔ دگ سنگے جوڑ نہیں ترگڑا تے چمن تخے دیا نائی سنگے۔ جیو۔ زنگل خان ہے۔ دگ خبیث کیوں پا لگا ہونا؟ جی، اج دے سوہنے مہمان جناب قابل عزت جناب سید کلیم ظفر شاہ صاحب اور انہاں دے نال رانا زاہد صاحب اور انتظامیہ جناب رانا اشتیاق صاحب، چوہدری کامران جٹ صاحب اور حاجی عزیز الرحمان صاحب، انہاں دے باپ چوہدری شبیر صاحب وی اس ٹائم ساڈے پڑ میدان دے وچ بیٹھے ہے اور رانے رحمان دی ایہہ آل سنگت ہے جیہڑی اج کھیڈ کبڈی کرا رہی ہے۔ بڑی مہربانی رانا رحمان صاحب اور رانا اشتیاق صاحب، حاجی عزیز الرحمان صاحب۔ اور کبڈی پا رہیا 13-12 دی دھرتی دا اچا لما گبھرو۔ دیکھو کی بندا ہے۔ کاکا اک نی تے لگا کاکا جٹ، بلے آ جیو جٹا، آئے ہائے۔ جوانی کھہ گئی، بلے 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 ہو گئی ہے۔ تاڑی بندی تے مار دیو اس جوان دے لئی۔ اور پوائنٹ ریڈر دا۔ اگر کھیڈ کبڈی دا نظارہ آ رہیا ہے تاں زوردار تاڑی مار دیو میرے بیلیو، زوردار تاڑی مار دیو۔ کبڈی پا رہیا ہے مراتے ویر۔ جیو سوہنیا، اس ٹائم بڑا ہی تگڑا میچ ہوندا ہے اور پوائنٹ مراتب دا۔ بہت ہی اچھی ریڈ پا کے گبھرو مڑیا ہے۔ چل بھئی، ایدھر کبڈی پاؤن واسطے نوجوان شانی تے اگے چار جوانیاں کھلوتیاں، اکھاں دتیاں داتا نے، مٹکا نئیں جاندا کوئی کوئی، کوڈی کوڈی ہر کی آکھدا، کوڈی پاؤنی جاندا کوئی کوئی۔ جیو سوہنیا، اس ٹائم گبھرو پت پنجاب دے دھرتی دا مان بڑھاؤندے ہوئے آ۔ جیو سوہنیا، سوہنیا، رانا عمر ہے۔ جیہنے بالکل سارے مہماناں دے سامنے ڈکیا اے۔ رانا زاہد صاحب، سید کلیم ظفر شاہ صاحب، ساڈے مہمانِ خاص اور کھیڈ کبڈی دے میدان دے نال۔ ایس ٹائم ویرے فیر ریڈ پا رہیا اے عثمان ڈوگر۔ آئے بئی چڑھدی پریس دے وچ کھیڈدا گبھرو، بہت ہی پیارا پوائنٹ حاصل کیتا اپنی ٹیم واسطے۔ چل بئی ایدھر بلال بجلی، کاکا کدھر گیا اے؟ ایدھر بجلی زنگل خان، ایہدے نال ویکھو کی کردا اے خان۔ زنگل خان لگا، لیکن پوائنٹ بجلی دا۔ محمود دی ریڈ پئی ہوئی اے۔ چل وی محمود جٹ دی کبڈی پئی اے پہلوان دی۔ رانا زبیر اللہ جی، محمود جٹ بڑا ہی سیانا ریڈر اے، ویکھو کی کردا اور پوائنٹ اپنی ٹیم واسطے حاصل کردا اے۔ قاسم خان بلوچ دی ریڈ پئی اے۔ جی بلوچا، سانولا بلوچا، جے جوانی سانبھی جاندی اے، نال ببر چاہیدا اے، کبڈی کھیلن واسطے دل ببر شیر چاہیدا اے۔ جی سوہنیا، ویکھیں کی بندا اے۔ جاپھی کیہڑا لگا اے؟ رانا عمر، بہت ہی تگڑا جپھا کیتا اے، 47/12 دی دھرتی دا۔ بالکل ساڈے مہماناں دے سامنے رانا زاہد صاحب، رانا اشتیاق جی، بہت تگڑا جپھا کیتا اے 47 والے گبھرو نے۔ چل وی کبڈی پاؤن واسطے گبھرو فیر تیار اے۔ حمیرا، حمیر۔ حمیرا کبڈی پا رہیا، حمیرا وی۔ حمیر عرف حمیرا۔ آؤ اے حمیرا، واہ بھائی واہ۔ کبڈی پا رہیا حمیرا، تے ایدھر ویکھ شانی دی ریڈ پئی اے، چار جاپھی اے، جیہدے وچ اک کنی تے زنگل خان اور رانا عمر لگا، فیر تی سس کر دتی اے، چس کرا دتی اے۔ جی سوہنیا، ایس ٹائم کھیڈ کبڈی دے میدان دے نال رانے عمر نے بہت تگڑا جپھا ماریا۔ لو، اس سمیں کبڈی کہندے فیر میدان وچ 47 پنڈ۔ ایہہ جیہڑے وڈے سیٹ نیں، اوہ وی تیار رہن، گراؤنڈ وچ آ جاؤ کھڈاری ویر وی۔ اور ساڈے جیہڑے ہیرے پنجاب دے آئے ہوئے نیں، اج دیاں وڈیاں سنگتاں، رانا جاہد جی، اس سمیں بابا کلیم شاہ ظفر صاحب اور رانا اعجاز صاحب، رانے رحمان حیدر دا باپو وی کبڈی دا سواد لین دے لئی اپڑیا ہویا اے۔ اور ریاض وصلی صاحب، ایہناں سنگتاں ولوں کمیٹی دے نال پگاں دے نال سنمان وی ہونے نیں۔ اور ایدھرلے پاسے جاپھی ویر آؤ کتے کمال کردا ہویا، کمال کردا ہویا منڈا راجپوتاں دا۔ آؤ کہندے رانا عمر ویر لا تگڑا جپھا، پوائنٹاں دے وادھے کردا اے۔ چوتھا جپھا منڈے نے لا دتا رانے نے۔ آؤ تاڑی مار دیو ہیرے پنجاب دیو۔ درشک ویرو، کہندے چوتھا جپھا مار دتا اے۔ وڈے جپھے لاؤندا ہویا منڈا، وڈیاں گلاں کردا ہویا۔ اج گراؤنڈ دے وچ عین سرے دے میچ ہوندے ہوئے نیں۔ لو سامنے کبڈی فیر پیندی ہوئی اے۔ آہ ریڈ کہندے 47 پنڈ ولوں پے رہی اے۔ چل وی سوہنیا، پا دے ریڈ کہ قدر سوہنے دا نہ ایتھے کوجیاں دا، قدر ہے تاں بھرے ہوئے بوجھیاں دا۔ نہ توں آیوں نہ ساڈی عید ہوئی، آؤ کی فائدہ رکھے ہوئے روزیاں دا۔ آ نصیب رب ولوں ہی بدلے جاندے آ، آ نام لگے حقیق فروزیاں دا۔ تاں تماشا ویکھدے ایتھے شریک چودھری، آ سجن ہی بنٹدے نیں دکھ اک دوجیاں دا۔ کہندے سجن ہی دکھ اک دوجیاں دے بنٹدے نیں۔ ایدھرلے پاسے ریڈ، آہو گٹا چک لیا منڈے نے۔ کہندے گٹا چک کے جپھا لاؤن دا ایس سمیں سواد ہی وکھرا ہوندا اے۔ زنگل پٹھان لگا ہویا پت خاناں دا، آہ جھنڈے وی وڈے گاڑدا ہویا پت خاناں دا۔ چل بئی۔ لو جی، ساڈے ٹورنامنٹ مہمانِ خاص رانا اشتیاق صاحب، اوہناں دی طرفوں دوناں اناؤنسراں واسطے 500-500 روپیہ جی۔ بڑی مہربانی۔ ساڈے اج دے مہمانِ خاص رانا اشتیاق صاحب۔ اور حمیر دی ریڈ پئی ہوئی اے۔ چل بئی حمیرا دے جاپھی کیہڑا لگا؟ آ گیا، آ گیا، پوائنٹ حاصل کیتا حمیر نے۔ شانی دی کبڈی پئی ہوئی اے، چار جاپھی اے، زنگل خان اور اودھر کاکا تے ثقلین تے رانا عمر۔ ہائے، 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 ہائے۔ سمجھ مینوں وی آ گئی اے۔ ہائے، ہائے، ہائے۔ سنگ ساڈے ہور لگے آ جی۔ چل بئی، بشارت کبڈی پا رہیا اے، بڑا ای سیانا ریڈر اے۔ ایہہ ای 47 والا بشارت بڑا پرانا کھیڈدا اے۔ چل بئی ویٹاں دے وچ آئے جی او سوہنیا، تے جاپھی ویکھو کیہڑا کی کی کردا اے، کیہڑے کیہڑے رنگ کھیڈدا اے۔ آئے، آئے، سواد آ گیا ڈکن دا۔ چل بئی، ایدھر اینڈ والی ریڈ کہندے غالباً اے، اینڈ والی۔ تے بجلی دی ریڈ پئی ہوئی آ مورلے بنے سنگل پٹھان۔ آئے پٹھان، آہ پٹھان جپھا کر گیا بھائی، زندہ باد سنگل خان۔ لو جی نال میچ اینڈ ہو گیا۔ سو جیہڑی ٹیم جیتو رہی اے اوہ دس دیو۔ اور جیہڑے کمیٹی والیاں دا سارے پگاں دے نال سنمان ہونا، ویر وی وچ گراؤنڈے آ جان۔ اور درویش کبڈی کلب ورسز جیہڑا اپنا 13 پنڈ دی ٹیم سپانسر کیتی ہوئی بئی ایس دی جٹ ویرے نے اور کمیٹی والے ویراں نے جیہڑا سیٹ بنایا ہویا، سو ٹیم میدان وچ آ جاوے۔ ایس ویلے جیہڑے 13 پنڈ دے پوائنٹ نیں اوہ ہیگے نیں 22 اور جیہڑے 47 پنڈ دے پوائنٹ نیں اوہ 37 نیں۔ 22 تے 37 دا مقابلہ آ۔ پنڈ والیو، اک واری یار مہمان ٹیم اپنی تاڑی مار دیو ٹیم دے لئی۔ 37 دے ایس ویلے، 37 پوائنٹ نیں 47 پنڈ دے۔ ایس ویلے باڑی کافی انکاں توں بڑک توں جیتو ٹیم آئی دی 47 دی رہی اے، ٹیم آئی دی 47 دی رہی اے۔ تاں ہن درویش کبڈی کلب فرام جہانیاں منڈی تاں ورسز کہندے چیچہ وطنی دے وچالے اج وڈا ٹاکرا کھیڈیا جانا۔ عینی اکمل ویر آیا ہویا گوجرانوالے توں، عینی جہانیاں توں کہندے سفیان چیتا آیا ہویا، عینی پاک پتن توں کہندے رائے شاہد پدھرا سدیا ہویا، کیونکہ گلاں وڈیاں ہون جا رہیاں نیں۔ کبڈی کراؤنی سوکھی نہیں ہوندی۔ آہ ویکھو، وکھو وکھ ضلعیاں دے وچوں اسد جٹ ویرے نے ایہہ جیہڑا مان کیتا اے، رانے رحمان ویرے نے کہندے ساڈے بھرا نے دوسرے ملک وچ بہہ کے جیہڑا مان کیتا اے۔ ایہہ کھڈاریاں نوں پروموٹ کرنا کہندے سوکھی کم نہیں، گل نہیں ہوندی۔ وڈے مان کرنے پیندے نیں، وڈا پیار کرنا پیندا اے، فیر جا کے کہندے جھنڈے گڈے جاندے نیں، کہندے فیر جا کے جھنڈے گڈے جاندے آ۔ جیویں جواد ڈوگر ویر مان ودھاؤن دے لئی اپڑیا ہویا کل دا ساڈے وچالے 9512L پنڈ وچوں۔ لو جی، ریفری دے سر انجام دین گے جناب رانا تمیر اللہ صاحب اور نثار جٹ ویر جی، دونے آؤ گراؤنڈ دے وچ۔ رانا تمیر اللہ صاحب تاں نثار جٹ ویر جی۔ پتر اس زمین دے بھکھے پالے رگ، جدھر لائے مداریاں تے اودھر جاندے لگ۔ کسے مداری ہتھ دا جد پانی اوہ پین، کتے سراں نوں پاڑ دے، کتے پاڑن اوہ زمین، کتے رب دے نام دی دیندے چپ چڑھا، کتے مذہب دے ناں تے لیندے سراں نوں لاہ۔ کوئی نہیں جمیا لال بان جیہڑا موڑے دیس دی واگ، کوئی نہیں جمیا ماندری جیہڑا کیلے کالے ناگ۔ اج آکھے وارث شاہ نوں کہ قبراں وچوں بول، اج کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین، لکھاں دھیاں روندیاں تینوں وارث شاہ کہن۔ اٹھ درد منداں دیا دردیا، تک اپنا پنجاب، اج بیلے لاشاں وچھیاں تیری لہو دی پئی چڑھاو۔ اج سبھناں کاتوں بن گئے حسن عشق دے چور، کتھوں لیاواں لبھ کے میں وارث شاہ ہور، کتھوں لیاواں لبھ کے میں وارث شاہ ہور۔ کہ پیر فقیراں پچھے بھجدے آ، تھک گئے لوکی کر کر سجدے آ، چلے کٹے جنگل میلے آ، قبراں اتے لگے میلے آ، پھردی کتھے دنیا ساری، رب دی کھوج چ ماری ماری آ، چاہنا اے جے رب دی یاری، تاں ہو جا ماں دے صدقے واری۔ او پیو دا آکھا توں نہ موڑیں، او بھیناں دا وی دل نہ توڑیں، او سب توں سوہنا فرض نبھاویں، او بچیاں رزق حلال کھواویں، او سوہنا تولیں تے سوہنا بولیں، او بھیت کسے دا کدے نہ کھولیں، آ دولت تے اتراویں نہ توں، شور گل شرابا پاویں نہ توں، آ جگ دی دوڑ وچ پچھے رہ لئیں، غربت دے وی طعنے سہہ لئیں۔ مانی ظلم کماویں نہ توں، حق کسے دا کھاویں نہ توں، لبھنا اے جو ہیگا۔ بینتی اے ویرے اگے کہ سٹیج دے سامنے آ جاوے ویر اسد جٹ، سعید جٹ دا ہیرا پتر، پت پنجاب دا اے۔ پنڈ والا کلیم اپنا کریم جٹ، دھاولا جٹ ویر ناؤں والا، اوہدا عین جگری یار ویر۔ سکے یار یاراں دے مان ہوندے نیں کہندے، جیہڑے کئی یار ہوندے نیں کہندے، آہو سیانے کہندے آ کہ بندے نوں مرواؤندا وی یار اے تے تاردا وی یار اے۔ کئی یار ہوندے نیں کہندے بندے دا بیڑا بہا دیندے نیں، تے کئی یار جیہڑے نیں اوہ بندے نوں سنبھال وی لیندے نیں۔ سو کہ کئی کہندے یاری دی چس وکھری، کئی یاراں دے ڈنگے وی ٹرے پھردے، کئیاں نوں پتا نہیں شام تائیں کنے خرچے اے، کئی گلوں ننگے وی ٹرے پھردے۔ آہو کہندے کئیاں دے گھوڑے تاں کتے کھان مربے، کئی بھکھے بندے وی ٹرے پھردے۔ اوہ ہور سی غیرت نال مر جاندے، ایتھے گندے توں گندے وی ٹرے پھردے۔ لو تہاڈیاں زوردار تاڑیاں دے نال، آہو کہندے جٹ ناؤں والے دی ٹیم، جٹ ناؤں والے the club ground وچ اینٹر ہو گیا۔ تے تاڑی زوردار میرے پنجابی ویرو، اک واری زوردار تاڑی مار دیو۔ سامنے منڈا راجپوتاں دا۔ ویر ساڈا ایس ویلے رانا اکمل، ایس ویلے گوجرانوالے توں آیا ہویا۔ ویرے ساڈی کاپی ساڈے کول پہنچا دیو پلیز۔ شاہد پدھرا گراؤنڈ وچ آ گیا اے۔ ایس ویلے منڈا کہندے میدان وچ جگا ویر، آ ویرا پنجاب دا۔ ایدھر کہندے میدان وچ میں ویکھ رہیا کہ سامنے اسد جٹ ویر آیا ہویا اے۔ ایدھرلے پاسے آ رانا انصر ویر۔ آؤ، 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 طوفان کھڈاری۔ آؤ کہندے رانا انصر ویر اور رتی ٹبی والا تے سیاد گجر، سیاد گجر اور رتی ٹبی دا میلہ دنیا دا وڈا میلہ ہوندا آ۔ آہ جیہڑے میلے توں، آہ جیہڑے ایہہ دھرتی توں آئے ہوئے آ، رتی ٹبی پنڈ توں، شیخوپورے توں دنیا جاندی اے، میلے نوں دنیا جاندی اے۔ لو جی، پگاں دا مان سمان کیتا جا رہیا اے۔ اک منٹ ہے، نام لے لیندے۔ Hello, hello. بڑی مہربانی۔ ہیلو۔ ساڈے ہیرے پنجاب دے بھائی راحت ہوراں اگے بینتی اے کہ پلیز کرپا کر کے اور میدان وچ آپاں پگاں دے نال سنمان کر لئیے۔ رانا انصر ویر آیا ہویا، ساڈا ہیرا پنجاب دا، استاد سجاد دا ہیرا۔ اج کہندے میچ دے بہانے ملاقاتاں ہون جا رہیاں، ہیرا پنجاب دا اے۔ بھائی کامران جٹ، جنہاں ہیریاں دا سنمان ہونا پگاں دے نال، اوہ نام جیہڑے ساڈے وچالے کامران جی، رانا زہیب ویر، اسد جٹ، ناؤ پنڈ والا اور علی عباس ویر، ولید کیانی، قاسم بلوچ ویر۔ ایہہ جیہڑے نام ہیگے نیں اوہناں دا ایس ویلے پگاں دے نال سنمان۔ سو ایس ویلے تیار، تیار۔ اور جناب زندہ باد ساڈے ایس ویلے ہیرے پنجاب دے وڈے مان دی کبڈی دا حاجی عزیز الرحمان ویرے دا وی ایس ویلے پگ دے نال سنمان۔ سو وقت جیہڑا اوہ گھٹ ہیگا، ایس کر کے گل وچ صافے ہی پے رہے نیں۔ اور بابا کلیم شاہ ظفر جی، رانا زاہد، رانا اعجاز صاحب، رانے رحمان دے باپو جان زندہ باد اور ریاض بصری ہوریاں دے وڈے مان نیں۔ ایس ویلے کہندے پگاں دے نال سنمان۔ آؤ کہندے جیہڑی پگ ہوندی اے بندے دی لج ہوندی اے۔ اور گراؤنڈ وچ اج اکمل ویر اڈ کے کبڈیاں پاؤن جا رہے اے۔ ساڈے ویر جی جنہاں نے کل اسیں نہیں سی ہیگے، کوئی ایمرجنسی سیگی، اور ساڈے ویر نے کل دو دن میچ کیتے اور جیہڑا اوہ سنگ نہیں ساتھ دے رہے، ساتھ نہیں دے رہے، سو جاننے۔ اور ایس ویلے گراؤنڈ وچ عین سرے دیاں رسوماتاں ہوندیاں ہوئیاں کمیٹی دے نال کہندے پگاں دے راہیں پیار ونڈیا جا رہیا اے۔ اور دوسرا سیٹ وی وچ گراؤنڈ وچ آ جاوے۔ ابو بکر آیا ہویا اے۔ ایہہ بھلا کیہڑا ابو بکر آیا ہویا اے جیہڑے دے منڈا ایس ویلے جگا آ گیا اے۔ ایس ویلے عین سیٹ پورا کہندے قائم ہیگا۔ ٹیم تاں اے ویریاں نے بنائی اے، ٹیم تاں ایڈی سرے دی اے، بھاویں انڈیا نال متھا لا لو، ٹیم تاں سرے دی بنائی ہوئی اے۔ رتی ٹیپی والے نوں کون پھڑوگا؟ آؤ کہندے، آؤ پدرے نوں کون ڈکوگا؟ آؤ کسوگا۔ کبڈی کلب جہانیاں منڈی والے بئی، بڑی مہربانی ایہناں دے اگے کہ چھیتی کر کے کھیڈ میدان دے وچ پجیا جائے جی۔ وقاص بلا جی، اپنی ٹیم لے کے چھیتی گراؤنڈ دے وچ آؤ۔ چند ہی لمحیاں توں بعد دوناں ٹیماں دے کھڈاریاں دے نال ساڈے مکھ مہمان ہینڈ شیک کرن گے۔ کوڈی مڈھ توں جند جان پنجابیاں دی، وچ ودیشاں کردی اچی شان پنجابیاں دی، وانگ مشعلاں چمکدے نیں چہرے پہلواناں دے۔ پرکھے رانا کاشف صاحب، رانا ارسلان، رانا نوید صاحب، ایہناں دا سواگت کبڈی دے میدان دے نال۔ اور سعید جٹ صاحب، انور دوست صاحب، 3-14 توں سواگت کیتا ایہناں متراں دا جی۔ اور دوجی ٹیم درویش کبڈی کلب دے اگے اپیل ہے کہ چھیتی کر کے کھیڈ میدان دے وچ آؤ میرے ویر جی۔ درویش کبڈی کلب والے، چھیتی کر کے کھیڈ میدان وچ آؤ میرے ویر۔ ایہہ گبھرو پت پنجاب دے، جمے سوہنیاں ماواں دے، مکھ ایہناں دے پھل گلاب دے، دھرتی دا مان ودھا دیندے جد آؤندے وچ میدان دے۔ ایتھے راوی ٹھاٹھاں ماردی، بڑے ویکھے سمے چناب دے۔ ایہہ گبھرو پت پنجاب دے، ایہہ گبھرو پت پنجاب دے۔ ایہہ جتھے کھڑا لا لیندے، اوتھے نواں پنجاب وسا لیندے۔ بول ایہناں دے بڑے کرارے نیں، جیویں آؤندے مزے کباب دے۔ ایہہ گبھرو پت پنجاب دے۔ لے بئی گراؤنڈ دے سفیان چیتا، بہت اچھا ریڈر، جہانیاں منڈی دی دھرتی والا ہے۔ اور اوہناں دے نال میں ویکھ رہیا کہ ایس ٹائم رانا اکمل شہزاد اور سجاد گجر رتی ٹبی والا، ابو بکر کمبوہ جاپھی ہے بئی۔ بڑا پیارا سیٹ ہے رانا جی، ایس ٹائم کھیڈ کبڈی دا ہے۔ استاد زبیر اللہ صاحب ایس ٹائم ویکھ رہے ہے کہ اوہناں دے شاگرد خاص ایس ٹائم پنڈ میدان دے وچ اترے ہوئے آ، اپنے ویلیاں دے بہت بڑے سپر سٹار ہوئے کھیڈ کبڈی دے۔ کہ تگڑی ہووے جے پسلی ہڈی، تاں کھیڈی جاندی آ فیر کبڈی۔ جاپھی ساڈے ببر شیر، سائیں حدوں ودھ دلیر، اگلا پچھلا لاؤندے گھیر۔ تگڑی ہووے جے پسلی ہڈی، تاں کھیڈی جاندی اے فیر کبڈی۔ کہندا نسدیاں جان بچانی بہت اوکھی، جد نال ڈاڈھیاں دے میل پے جائے۔ کیویں نہ بنے، کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے۔ اس رکھ نوں کدے نہیں ہوش آؤندی، جس رکھ تے امبر ویل پے جائے۔ نکل جان سب کھڑبستیاں یارا، جد اونٹ دے نک نکیل پے جائے۔ کہ کدے آویں ٹائم کڈھ کے توں چن میریا، اوہدے کبڈی دے میچاں دی توں چس ویکھ لئیں، کیویں بھڑ بھڑ گبھرو پوائنٹ لیندے آ، ساہی جاپھی دے رگڑے دی دھس ویکھ لئیں۔ او بئی اکمل راجپوت، سفیان چیتا دا، سجاد گجر اڈ کے ریڈاں پاؤگا۔ بئی رانے انصر دے جپھیاں دی کس ویکھ لئیں۔ او کبڈی کھیڈنے دا پے جائے گا شوق جگ نوں، او نشے پتیاں دی ہوندی فیر بس ویکھ لئیں۔ کبڈی دا مہان فائنل میچ ہون جا رہیا ہے اج چیچہ وطنی دے وچ، 13 پنڈ دے وچ کبڈی دا ارک نکلن جا رہیا۔ سو ٹیم دوسری میدان وچ پہنچدا کر دیو پلیز۔ ایدھر رانا کاشف جی المعروف کاشا جی، کسووال دے وڈے مہان کبڈی دے پروموٹر نیں، اور رانا ارسلان خان جی، اور رانا نوید جی، اور رانا کاشا صاحب آئے ہوئے ہے۔ مہان ہیرے پنجاب دے نیں۔ کدھرے گلاں ہوندیاں نیں یاسین جٹ دیاں، کدھرے گلاں ہوندیاں نیں رانے کاشے دیاں۔ انور دوست، کالا کھنے والا، نوید بھائی، ارسلان بھائی اور رانا کاشا جی، مہان پروموٹر اپنے نیں بھائی۔ رانا انصر وی رتی ٹبی والا، ویر ہوریاں میچ کرایا سیگا فروری دے مہینے، 23-24 فروری نوں۔ اوتھے انوائٹ کیتا سیگا مینوں وی، اور ویریاں دا جیہڑا میں میلہ ویکھیا، یقین من کے جانو اج توں جیہڑا پرانے ساڈے جیہڑے بابے بیٹھے نیں، اپنے سمیں وچ دسدے ہوندے سیگے کہ پہلاں ایہہ میلے ہوندے سیگے، ایہہ میلے ہوندے سیگے۔ اوہ گلاں ایہناں دے پنڈ وچ ویکھن نوں ملیاں۔ کدھرے منجھاں دی چوائی ہو رہی ہے، ڈنگر ددھ دیندے نیں، جیہڑی زیادی مجھ زیادہ ددھ دیندی آ، اوہنوں 2 لکھ روپیہ، جیہڑی گھٹ دیندی آ، اوہنوں لکھ روپیہ۔ پاکستان دیاں تگڑیاں تگڑیاں مجھاں آئیاں سیگیاں اوتھے۔ تاں ساہمنے درویش کبڈی کلب وی گراؤنڈ وچ اینٹر ہو گیا اے اور اینڈ والا دن، جیہڑے ویرے کبڈی ویکھن آئے ہوئے نیں، جیہڑے کبڈی نال پیار کردے نیں، اوہدا زوردار ضرور تاڑی مارن گے۔ اک واری تاڑی مار دیو میرے پنجابی ویریو۔ درویش کبڈی کلب ایس سمیں گراؤنڈ وچ اینٹر ہو گیا۔ بلا جہانیاں والا ٹیم دے وچ فرسٹ راؤنڈ دے وچ جان جپھے مارے سیگے، اج وی عین سرا لاؤن جا رہیا اے۔ کالیے نے کہندے جیہڑا اپنا 18 جون نوں میچ ہویا سیگا ایہناں دے پنڈ وچ، کہندے ڈھلوں نوں ویرے نوں اس بھرا نے اپنا تن جپھے مارے سیگے وڈے سٹاراں نوں۔ جپھے مارن والا کامران کالیا آیا ہویا اے۔ ایدھر وقاص جٹ 3-14 لڈا کسووال، لیاقت جٹ دا ایہہ کہندے ہیرا شاگرد اے۔ ایہو جیہے شاگرد ہون تاں استاداں دیاں ہکاں چوڑیاں ہوندیاں نیں۔ جیویں نعیم جٹ دی ہک جگے نے چوڑی کیتی اے، جیویں بئی ساڈا ہیرا پنجاب دا ایس ویلے گراؤنڈ وچ وقاص جٹ، لیاقت جٹ مان کردے منڈے دے، جیویں رانا انصر آیا ہویا اے اور واحد ساڈے پاکستان وچ بلکہ دنیا دے جتھے جتھے کبڈی کھیڈی جاندی اے، ایہہ واحد ایہہ دو استاد شاگرد نیں جیہڑے اکٹھے کھیڈدے نیں۔ استاد ریڈاں پاؤندا اے، شاگرد جپھے لاؤندا اے۔ رتی ٹبی والا انصر گجر پنجاب دا جیہڑا ہیگا ساڈا بھرا، اور ریڈر عین سرے دا، اور رانا انصر ویر جیہڑا عین سرے دا جاپھی۔ اج استاد شاگرد آئے ہوئے گراؤنڈ وچ۔ ٹیماں لائن اپ ہو جان، آپاں میچ جیہڑا شروع کرا لئیے۔ اور پہلاں بینتی ایہہ اے کہ ساڈا جیہڑا بھرا سیگا، کبڈی دا مہان کھڈاری رہیا اے، سابقہ اعلان کر دیو نا، اوہ کر دیو۔ اعلان کروا دیو۔ لو بھئی، رانا تنویر اللہ صاحب، تیرے ٹیماں لائن اپ کراؤ۔ ساڈے مہمان گرامی جناب رانا مزمل عرف پپو، جیہڑا چند دن پہلے انتقال کر گئے، پیر کلیم ظفر شاہ صاحب اوہناں نوں دعائے مغفرت واسطے دعا کرن گے۔ کلیم ظفر شاہ صاحب انتقال کر گئے۔ اج دے سوہنے مہمان جناب پیر سید کلیم ظفر شاہ صاحب، رانا طہا صاحب، آل اوہناں دے نال، آل سنگت نوں سواگت کردے آں کھیڈ کبڈی دے میدان دے نال۔ اور دونے ٹیماں دے کھلاڑی لائن اپ ہو جان اور ساڈے پیر مرشد پیر سید کلیم ظفر شاہ صاحب، بڑی مہربانی رانا کاشف صاحب اور رانا نوید، رانا ارسلان، ایہہ 3-14 والے متر آئے آ، ایہناں دا وی وڈا سواگت اے کھیڈ کبڈی دے میدان دے نال۔ جناب پیر مرشد پیر سید کلیم ظفر شاہ صاحب دعائے مغفرت کراؤن گے۔ جناب مزمل عرف پپو پہلوان 12-12 والا کر کے شاہ صاحب اوہناں نوں دعائے مغفرت لئی دعا کرن گے جی۔ جناب پیر سید کلیم ظفر شاہ صاحب، دعا کراؤ جی مزمل عرف پپو پہلوان دے لئی۔ آمین جی۔ پیر مرشد پاک راتی ہے۔ لو جی، استاد بھائی صاحب سعودی عرب والے، رانا نادر جی، رانا داس صاحب، آل نبی اور آل علی، پیر سید خلیل ظفر شاہ صاحب، رانا اعجاز صاحب، رانے رحمان دے والد محترم، بڑی مہربانی۔ کھیڈ کبڈی دا میدان اور تگڑا میچ ہونے جا رہیا ہے۔ دوہے ٹیماں دے کھلاڑی بڑے تگڑے ہے، مقابلہ بڑا سخت ہوئے گا۔ انصر وزیر کرا بھائی۔ لے بھئی، اک گبھرو دا وزن ہون لگا ہے۔ درویش کبڈی کلب، بلے ادھر آ۔ اگ کوٹ کپاہ، چھرا ہتھ بامن، ہلکی گدڑی مست بگیاڑ بندہ، باجھ ساتوں ٹرنا وچ اجاڑ بندہ۔ بلیا، بھار ویکھ لے، تول دے۔ داتا سنگھ نے گل لکھی ہے، کہندا کھا پی لے، خرچ لے، پن تے دان کر لے، آیا وچ زمین دے پڑی رہنی۔ پورا تول ہڈی دیا، واریاں وڈا شہر دا تکڑی دھڑی رہنی۔ او جدوں پہنچا عزرائیل دے کول، تاں جند وانگ بٹیر دے ڈری رہنی۔ لکھ دارو بوٹیاں علاج کر لے، نبض ہتھ طبیباں دے پھڑی رہنی۔ داتا سنگھ جی، آخر عمر دی ڈور نے ٹٹ جانا، گڈی ول اسماناں دی چڑھی رہنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ فائنل میچ آ۔ ریفری صاحباں نوں وی دس دتا، سارے پلیئراں نوں وی دس دتا گیا۔ اسیں عوام اگے وی اپیل کردے آں کہ کوئی بندہ گراؤنڈ دے وچ نہ آوے۔ جیہڑا وی ریفری فیصلہ دین گے، اوہ دوناں ٹیماں نوں مننا چاہیدا وا۔ اس میچ دے وچ کسے قسم دی کوئی کھپ نہیں ہوئے گی۔ جے کوئی بندہ باہروں کھپ کرے گا، اسیں اوہنوں برداشت وی نہیں کراں گے۔ تے پلیئر سپورٹس مین والا مظاہرہ کرن، ایہنوں جنگ دے وچ نہ لیاؤن، کبڈی کھیلن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، بھراوو، بہت سوہنا اور بہت ماشاءاللہ دیکھنے والیاں نے سراہیا اور ایہہ تہاڈا میچ پورے پاکستان چ کی، باہر بیٹھے ساڈے دوست وی دیکھ رہے نیں۔ جداں کل پوری دنیا چ میچ تہاڈا چل رہیا، سارے آ رہے نیں۔ میرا ویر، کل جداں بدمزگی ہوئی آ، اوہ نہیں اج ہونی چاہیدی۔ خاص طور تے میں 13 چک والے اور جنے وی باہروں ساڈے مہمان آئے نیں، صرف پلیئر وچ ہون گے اور ریفری وچ ہون گے، اس توں علاوہ بندہ کوئی نہیں انٹر ہوئے گا۔ خدا نہ خواستہ ایتھے ہور، ایتھے جداں کل بدمزگی ہوئی آ، اوہ نہیں اج ہونی چاہیدی۔ میرے بھراؤ، میچ دیکھو، انجوائے کرو، ایہہ تہاڈے واسطے سارا کجھ کیتا ہے انتظام۔ اللہ تعالیٰ خیر کرے۔ لو ٹیماں کھیڈ میدان وچ ایس ویلے۔ اک پاسے ویر ساڈا جگا بھرا اور نال جاپھیاں دے وچ ساڈے جٹ گراؤنڈ وچ ابوبکر ویر اور انصر راجپوت اور امبر کوٹ والا ساڈا گجر وی آیا ہویا، انصر گجر اپنا۔ جیہڑے بھرا نے مجھ دا سنمان کیتا سیگا ساڈے ویر نے فروری دے مہینے وچ رانے انصر دا، سجر سوئی مجھ دے نال سنمان کیتا سیگا۔ اوہ گجر ویر وی آیا ہویا کبڈی دا سواد لین دے لئی ایس ویلے باہلا سفر کر کے آیا۔ ضلع شیخوپورے وچوں رتی ٹبی پنڈ ہے منڈے دا، امرکوٹ دی دھرتی والا۔ اور میں استاد سیاد گجر جی، جیہڑا کبڈی دا مہان ریڈر ہے، 3-14 پنڈ وچ وی کھیڈیا سیگا فلیٹ لائٹ۔ بھئی کاشف ہوریاں دے پنڈ وچ، بھئی رانا کاشف جی اوہناں دے پنڈ وچ وی وڈے سنمان اس کھڈاری نے کیتے سیگے۔ لے بھائی، دوناں ٹیماں دا اک اک بندہ نمبراں والیاں دے کول پہنچ جاؤ۔ دوہاں ٹیماں دا اک اک بندہ نمبراں والیاں دے کول پہنچو، بڑی مہربانی۔ اور ادھرلے پاسے جیہڑے کھڈاری نیں بھئی، کامران کالیا ویر، وقاص جٹ، بلا جہانیاں والا، اور گراؤنڈ وچ ایس ویلے عین سرے دے کھڈاریاں دے وچالے میچ ہون جا رہیا۔ سو بینتی ہے کہ ساڈے کمیٹی والے بھرا جنہاں دے پیار دے نال اج گلاں وڈیاں ہو رہیاں، وڈے مان ہو رہے نیں۔ حاجی عزیز الرحمن جی، حاجی اشتیاق جی، کامران جٹ، اسد جٹ ویر، شاہد پدھرا، جواد ڈوگر، رانے رحمان دا پیار جیہڑا عین ودھاؤندے ہوئے ویر، اور حاجی عزیز الرحمن جی، حاجی اشتیاق اور کامران جٹ ویر ایہناں دے مان نیں۔ سو اک واری اوہ منافق بندہ ہوؤگا جیہڑا کمیٹی لئی تاڑی نہ ماروگا۔ تاڑی مار دے، آپاں میچ شروع کرا لئیے۔ اور کھڈاری وی ہو جان سدھے پدھرے ویرو۔ میچ سرے دا، کھڈاری سرے دے، وڈیاں گلاں ہون جا رہیاں نیں۔ دیکھو کیہڑا گبھرو اج تگڑیاں ریڈاں پاؤندا اے، کیہڑے جاپھی کمال کردے نیں۔ اج ویکھاں گے کہ کیہڑا گھر اج دا جیتو ہوندا اے، وڈے نام دا جیتو کلب کیہڑا ہوندا اے۔ عین سرے دا میچ ہون جا رہیا اے۔ پہلی کبڈی پاؤن واسطے پہلوان سفیان چیتا۔ چیتا کبڈی پاؤن لئی گیا۔ اورلے بنے چار جاپھی اے، کامران کالیا، تاں اوہدے نال میں ویکھ رہیا کہ رانا ماجد اور اوہدے نال چانڈیا۔ ایہہ کامران کالیا لگا اے تے ایدھر تھنو مارن دی قیادت کردا اور پوائنٹ اپنی ٹیم واسطے حاصل کردا اے۔ ہاں، بیلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نئیں کھڑ ہاں پرانے بلیے۔ ایہناں ڈولیاں نے سار دینا کم نئیں، منہ تے تھکدی جے چکے ہتھیار جٹ نے۔ آہ دن ویکھے جنہے پنڈ دی منڈیر نے، ایہنے ویکھیا نئیں کلے اتوار جٹ نے۔ لو وقاص جٹ ویر کبڈی پاؤن دے لئی بالکل تیار اے، پر رانا انصر ویر آ جفا رتی ٹبی والے دا۔ او پنڈ والیو، ستے بیٹھے او، تاڑی نہ مار دیو۔ منڈے نے کہ فلائی کر کے آ اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ حاجی عزیز الرحمن بئی پورا خوش اے بئی، کامران ویر، اشتیاق ویر پورا خوش اے، سدی اڈ بھرا مان کردا ہویا۔ لو سامنے کبڈی کہندے رانا اکمل راجپوت، 2020 والا ورلڈ کپ وی کھیڈیا منڈا، طوفان ریڈر۔ آؤ کہندے انگلینڈ ولوں بلے بلے کرا دتی، ورلڈ کپ دے وچ وی چڑھ جافیاں تے ریڈاں پا چھڈیاں، عرف چولے ورگے کھڈاریاں تے ریڈاں پا چھڈیاں، پت راجپوتاں دا۔ لے وی کبڈی پا رہیا بلا، بلا جہانیاں منڈی والا بھائی۔ اور کھیڈ کبڈی دے میدان دے نال بلا تے جافی کیہڑا لگا؟ بہت ہی تگڑی رانا انصر لگا، لیکن پوائنٹ جہانیاں منڈی والے بلے دا۔ چل وی ایدھر کبڈی پاؤن واسطے پہلوان بالکل تیار، فیر کبڈی پا رہیا اے ایدھر سجاد گجر رتی ٹبی والا، سجاد گجر رتی ٹبی والے دی جافی لگا رانا ماجد۔ جی او سوہنیا، ویکھ کی بندا اے۔ آ گیا، آ گیا۔ آہو کہندے تجربہ کار کھڈاری اے گجر۔ آہو کہندے منڈے گجراں دے کیہڑا کسے نالوں گھٹ نیں بئی، منڈے گجراں دے۔ ایں تاں نئیں گجر سمجھیا جاندا اے۔ لو سامنے میدان وچ ریڈر ویر ایس سمیں ہرے رنگ دی نکر پائی ہوئی اے۔ آہو کہندے ساڈا ہیرا پنجاب دا پاؤندا ہویا ریڈ۔ آہو منڈا کہندے ایس سمیں ساڈے درویش کبڈی کلب ولوں باہر ریڈر آیا ہویا اے۔ سفیان چیتے دی ریڈ پئی ہوئی اے۔ سفیان چیتا بہت ہی تگڑا کبڈی پا رہیا نوجوان۔ اور سامنے ویکھ استاد تنویر اللہ مسل کر۔ اک بنے چانڈیا لگا اے، لت پھڑی ہوئی اے، لیکن پوائنٹ ٹیکنیکل اور ایس ٹائم پوائنٹ لے کے واپس جاندا اے سفیان چیتا۔ ایدھر پت جٹاں دا اے، استاد نزاکت جٹ دا شاگرد اے، ایہدا نام اے وقاص جٹ۔ 3-14 دی دھرتی اے، رانا کاشف صاحب دے پنڈ دا گبھرو۔ رانا نوید وی بڑا مان کردا اے، رانا ارسلان وی بڑا مان کردا اے، سارا ٹبر لگا، لیکن کی بندا؟ ویکھو کی بندا۔ اور پوائنٹ ریڈر دا۔ بہت ہی اچھے ریفری استاد نثار جٹ صاحب، اگلی گل کرے گا ساڈا ویر صداقت رانا۔ ساڈے جیہڑے مہان ریفری کھڑے ہوئے نیں، آفیشل حضرات، مہان ریفری نیں، نام ہے علاقے دے وچ وی بھائی نثار جٹ جی، ایشین سٹائل کھڈاری۔ اور ہجے وی یاد ہے 9-12 دے پنڈ دے وچ وڈے وڈے ریڈراں نوں ٹھلاں پائیاں اس جٹ نے۔ لو ادھرلے پاسے رانا اکمل فیر بلے بلے کراؤندا ہویا۔ منڈا کہندے تیز طرار جافی اے، چھیتی کیتے سوت نئیں آؤندا۔ کتے اجے برلا بانجھا جفا ہو جاوے، نئیں تاں راجپوت دی کہندے پوری چڑھائی اج کل۔ منڈا کہندے گوجرانوالے دی دھرتی توں آیا ہویا اے۔ ادھرلے پاسے، اک پاسے جافی اسد جٹ ویر، سامنے منڈا جہانیاں والا۔ جٹ نے پورا کہندے قائم کیتا سیگا، پر کہندے منڈا ایس وچ جہانیاں والا بلا وی ناں چلدا اے، آہ منڈے دا ناں چلدا اے۔ سامنے کبڈی فیر کہندے ایس ویلے گجر ویر کبڈی پاؤندا ہویا اے۔ ایدھر شاگرد جپھیاں وچ کھڑا ہویا اور ریڈر سیانا، اور تاں ہی تاں کہندے رانے علی شان ہوریاں نال، تاں ہی تاں کہندے محسن والے ہوریاں نال، اور تاں ہی تاں کہندے آنڈ ہوریاں نال روز کھیڈدے نیں منڈے۔ کہندے ایس ویلے گجراں دا ہیرا آیا ہویا اے۔ ایدھرلے پاسے ماکھا پاؤندا ہویا ریڈ، آؤ کہندے پنجابی فلماں دی ایس ویلے فلم انڈسٹری the hero ماکھا آ گیا۔ آؤ ماکھیا، آ ہو جا، کرا جا بلے بلے۔ لؤ نمبر ماکھے ویرے دا۔ ماکھا ویر کردا پیا کمال، منڈا طوفان ہے۔ سامنے پترا ویر رانے رحمان حیدر، آؤ کہندے جگری یار بھرا، ایس ویلے ریڈ پاؤندا ہویا اے۔ ملکہ ہانس توں آیا ہویا، جیہدا دو تناں موٹر سائیکلاں دے نال سنمان وی ہویا اے۔ رانے رحمان حیدر ویرے ولوں وی اس بھرا دا سنمان ہویا موٹر سائیکل نال۔ راجے حیدر دا وی اپنا رحمان ویرے ولوں سنمان ہویا موٹر سائیکل نال۔ ساڈا ویر ہن دوجے ملک وچ بہہ کے کبڈی دا سواد لے رہیا اے۔ بھراواں دے اس مان توں خوش ہو رہے ویرے نے، کامران ویرے نے عین کہندے پیار ودھائے ہوئے اپنے بھرا دے۔ اور ایدھرلے پاسے نمبر وی جٹ دا اے کہ پراں ہو جو جٹ آؤندے اے، جٹ کہندے دھوڑاں پٹ آؤندے اے، تے جٹ روڈ نال لگدی زمین ورگا اے۔ ایدھرلے پاسے سفیان چیتا وہاڑی ضلعے دے وچ، وہاڑی ضلعے توں لہندے پاسے کہندے 7 کلومیٹر پنڈ 79WB دے وچ ایس منڈے نے جیہڑیاں ریڈاں پا چھڈیاں۔ کہندے شانی گجر دے پنڈ وچ مین آف the match ہویا۔ راشد گڑھے موڑ والا تے سفیان ویرا مین آف the match ہو گیا۔ ایہدے نال بلال ویرا وی سیگا، وڈے کھڈاری نیں۔ اور اگلی ریڈ کہندے بلا جہانیاں والا کبڈی پاؤندا ہویا اے۔ جی پیر جی، کرو گل منڈے دی۔ ایہہ بلا جی جہانیاں منڈی دی دھرتی دا اے اور بہت ہی سوہنی کھیڈ پا رہیا اے تے جاپھی نے لت پھڑن دی کوشش کیتی اے، لیکن اوہ گیا بلا، پوائنٹ حاصل کردا اے۔ فیر کبڈی پا رہیا اکمل شہزاد راجپوت، بلڈ گبھرو اے۔ اگے چانڈیا بہت ہی تگڑا جاپھی اور کامران، رانا ماجد، چونہہ جاپھیاں دے وچوں ویکھ لگا کامران کالیا۔ بھائی بہترین جاپھی اے، لیکن ریڈر دی ریس بڑی اے۔ آ گیا، آ گیا، پوائنٹ حاصل کردا اپنی ٹیم واسطے شاہد پترے، ملکہ ہانس دی دھرتی، جتھے بابے وارث شاہ نے کتاب لکھی اے۔ رانجھے آکھیا خیال نہ پاؤ ساڈے، شیر سپ فقیر دا دیس کیہڑا اے؟ دوجے وانگ اوہ ساڈی ذات صفات تے پیش کیا اے۔ وطن دمن دے نال تضاد جوگی ساڈی شاخ قبیلہ خیش کیا اے۔ چل وی کبڈی پا رہیا اے سجاد گجر، رتی ٹبی والا اے تے جاپھی بڑا تگڑا لگا اے۔ ویکھو کی کردا اے، قینچی دا دانت، لت پھڑی اے، بلے بلے ہوئی ہوئی اے اور ویکھو کی بندا اے۔ اے ہائے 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 او جوانا۔ لے بھئی، ایہہ پوائنٹ۔ جیہنوں جیہنوں سواد آ رہیا، اک واری ساڈا بھرا جیہڑا ہیگا رتی ٹبی والا، اوہدے واسطے تاڑی مار دیو۔ گجر ویر تے ایس ویلے اپڑیا ہویا پوری سنگت دے نال۔ امبرکوٹ والا ساڈا لمبڑدار ویر آیا ہویا اے، مجھاں سپانسر کردا کھڈاریاں نوں۔ لؤ ایدھرلے پاسے کہندے آؤ، کہندے روک لو بئی جیہنے اج روکنا۔ جٹ چلیا پاڑے نوں ہتھ لا کے، منڈا کہندے ایس ویلے فتح دا نشان انگل اتاہ کیتی کہ ہٹ جو پاسے، ہٹ جا پاسے۔ لؤ اگلی ریڈ تے او ولیاں دے درباراں اتے رہن گے دیوے بلدے۔ لؤ جاپھی ویر، آ کوڑے دے دمیتری، آ منڈا کہندے کیڑیو ویر لگا سیگا۔ آ ویکھ بلے بلے کراؤندا پیا، پر نمبر کہندے دھاوی دا۔ اک چڑھدے پنجاب وچ چینڈیو، اک لہندے پنجاب وچ منڈے نوں کہندے چینڈیو کہندے نیں۔ ایس ویلے دوواں پنجاباں دے کھڈاری، رب سلامت رکھے، کیوں کبڈی پروموٹ ہو رہی اے۔ پترا ویر آ جاوے ایدھر ساڈا بھرا۔ ایس ویلے چٹا سوٹ پایا ہویا ساڈے ویرے نے۔ بئی کامران بھرا ولوں وڈے مان بئی شاہد پترے واسطے ایس ویلے ہو رہے اے۔ لؤ گراؤنڈ وچ سامنے اسد جٹ، آؤ سعید چاچے دا پتر، بلے بلے ناؤں والا کریم دھوڑے یکما ویر، پر کہندے بلے ویر نے پٹھی پا دتی اے۔ نمبر دھاوی دا۔ اسد جٹ ویر نے وی تگڑا سیٹ سپانسر کیتا اے۔ منڈے کہندے گراؤنڈ بنا بنا کے وی عین تھکے ہوئے نیں، کیونکہ وڈیاں گلاں نیں۔ اور اگلے پاسے سفیان چیتا میدان وچ کبڈی پاؤندا ہویا اے۔ جہانیاں دی دھرتی اے اس۔ کتے گلاں کہندے پلال ویرے دیاں ہوندیاں نیں۔ آہ پیج والا ویر وی کہندے جہانیاں منڈی توں آیا ہویا اے۔ ایدھرلے پاسے جافی ویر، ایہہ منڈے نے وی تگڑی کھیڈ وکھائی سیگی اوتھے اپنا کہندے 79 پنڈ وچ۔ پر نمبر ڈھابی دا، نمبر کہندے ڈھابی دا۔ لؤ ماکھا ویر کبڈی پاؤن دے لئی تیار ہے منڈا ماکھا ویر۔ ماکھے دی ریڈ پئی اے، ماکھے دی۔ چل بئی ماکھا، کبڈی پا رہیا نوجوان۔ اور موہرلے بنے رانا وقاص پچھلے سال the best جافی اے اور ماکھا پوائنٹ اوہ لے گیا۔ جی سوہنیا، کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، عزت ہتھے نہ کدے شریک دتی۔ جے کر ماڑے پلیر توں جت جاویے، فتح جاپ دی بھیک دتی۔ ددھ ماواں دے پڑاں چ جان پرکھے، اساں ددھاں نوں لگن نہ لیک دتی۔ اوہناں جتے نشانے آدر گلامی، جنہاں موت نوں وی لا اڈیک دتی۔ آ گیا۔ ہاں، تاڑی مارو ذرا۔ راجپوت اج وڈیاں کبڈیاں پاؤندا ہویا اے کہ ہسدا ہی رہندا نالے نہر رجے کردا۔ او تاں ہی تاں جاگے دی کھیڈ اتے ماردا حاجی عزیز رحمان ویریا، تاں ہی تاں جاگے دی کھیڈ اتے ماردا اے۔ بھئی کمان نے بھئی جواد ڈوگر بھرا دا وی وڈا دن ہے کبڈی ٹاکرے نوں۔ اور ایدھر ساڈا آپدا پت جٹاں وا۔ ویکھ ذرا کاشف رانے دے پنڈ وچوں آیا ہویا جٹ۔ ویکھ ذرا یاسین جٹ دے پنڈ دا آہ منڈا کہندے نزاکت جٹ دا ہیرا بلے بلے کراؤندا ہویا کہ نہیں؟ سواد دے رہیا پورے منڈا۔ استاد زبیر اللہ جی وڈے مان نے، استاد تمیر اللہ صاحب ساڈے میدان وچ موجود نیں۔ ایدھرلے پاسے نمبر ڈھابی دا پت گجراں دا، ایس ویلے کہندے، ایس ویلے سیاد گجر رتی ٹبی والے دے ناں توں جانیا جاندا اے۔ اج وڈیاں گلاں کردا ہویا گراؤنڈ وچ عین۔ لؤ گراؤنڈ وچ اگلی ریڈ بلا جہانیاں والا ریڈ پاؤندا ہویا۔ اگے پاسے کہندے منڈا جگا ویر، اک جگا چٹی والا منڈا چڑھدے پنجاب دا، اک ایدھر جگا ویر اے۔ لؤ سامنے عمر اپنا ابوبکر کمبوہ ویر لگا ہویا اے۔ ایس کمبوہ ویرے نے 413 پنڈ دے وچ وڈے جپھے لائے سیگے۔ بلاول ویر، عماد بھٹی دا، ایہہ کمبوہ ویر دا جنید بھٹی نے اور سکھے ڈوگر نے کمیٹی نوں جتا دتا سیگا۔ ایہہ اوہ ویر آیا ہویا اے، رتی ٹبی توں آیا ہویا بڑا سفر کر کے۔ کمیٹی والے اج دوروں دوروں سدے ہوئے سٹار کبڈی دے، خرچیاں نال آؤندے نیں پلیئر مترو، فیر ہی تاں جا کے کہندے گل بندی اے۔ ویکھو، جنہاں نوں رب نے عزت دتی اے، جنہاں نوں کہندے ہمت دتی اے کھیڈن دی، اوہ ایڈی دوروں آ کے سب محنت دی لوڑ ہوندی اے کہ اج ساڈا گجر ویر، رانا انصر ویر، سجاد گجر ویر، اپنا ابوبکر ویر دوروں کھیڈن آیا ہویا اے۔ لؤ گراؤنڈ وچ ریڈ پدرے دی پیندی ہوئی اے۔ رانے رحمان حیدر دا مان، رانیاں دی اکھ دا تارا منڈا۔ آہ جیہڑے ایس ویلے مان کردے ایس گبھرو تے۔ آؤ، آؤ، ایتھے رکھ، ایتھے رکھ، آ مارو تاڑی ذرا۔ آہ سپ وی کمال کردا ہویا، سپ دے سٹائل وی بندا اے۔ ایہہ شہر پدرا دنیا کہندی اے۔ بھئی کامران ویر کو آ پدرے ویرے، بھئی کامران ویر کو وڈے سنمان۔ ایدھرلے پاسے ماکھا ویر دا رانا انصر ویر، ارسلان وٹو نوں ایس انصر بھرا نے اج توں 10 دن پہلاں لگاتار پنج جپھے لا دتے سیگے۔ اوہ انصر آیا ہویا اے وچ گراؤنڈ دے، میرے پنجابی ویرو۔ لؤ ایدھرلے پاسے سفیان چیتا، جنہوں پھڑنا مشکل نہیں اور ناممکن میرے ویریو۔ اب ڈاؤن کا انتظار تو 12 ملکوں کی پولیس کر رہی ہے، اور پر ڈاؤن کو پکڑنا مشکل نہیں، ناممکن ہے۔ لؤ ایدھرلے پاسے سفیان وی ایہو گلاں کردا ہویا اے کہ کدے کھبے، کدے سجے، کدے لیفٹ، کدے رائٹ آ جاندا اے منڈا کدے سفیان جی دا۔ کبڈی پا رہیا نوجوان وقاص جٹ، کبڈی پا رہیا گبھرو۔ اور ویکھو، چار جافی موہرلے بنے، ابوبکر کمبوہ، لیکن وقاص لگا رانا۔ پوائنٹ ایس ٹائم وقاص جٹ دا۔ چل وی کبڈی پا رہیا رانا اکمل شہزاد۔ اور تہاڈے سامنے کھیڈ کبڈی دے میدان دے نال جڑیا بٹ ہون مار مار تھاپیاں، چھاتیاں تے جان جداں قدم وچ ناپیاں۔ لالی پیندی پنڈی اتے گٹھ گٹھ چال نی، آلے وچ لبھدی اے ددھ والی کاڑ نی، آلے وچ لبھدی اے ددھ والی کاڑ نی۔ چل وی بلا جہانیاں منڈی والا گبھرو اے، وقاص بلا۔ ایس ٹائم کھیڈ کبڈی دے میدان دے وچ ریڈ پا رہیا اے۔ موہرلے بنے چار جافی اے، ویکھو کیہڑا جافی لگدا اے۔ اک کری تے رانا وقاص، ابوبکر کمبوہ تے جگا تے منڈا لگا۔ لیکن پوائنٹ پرنس جہانیاں منڈی والے دے منڈے دا گبھرو دا۔ چل وی ایدھر سجاد رتی ٹبی بہترین ریڈ پاؤن لئی تریا۔ چل بئی، ٹچ چانڈیے نوں لاؤن دی کوشش کردا، لیکن چانڈیا وی بڑا تگڑا جاپھی اے تے ایدھر پٹھی پاؤن لگا۔ رب کسے نوں پٹھی نہ پاوے۔ ہاں، گجر کہندا، ہٹ جاؤ پاسے، ہٹ جاؤ پاسے، نواں اے سوہنیا۔ ہاں، گجر کمال کردا ہویا۔ ایدھر بابا جی محمد جمیل صاحب وی کبڈی دا سواد لے رہے نیں اور ایس سمیں وڈیاں سنگتاں بیٹھیاں ہوئیاں جناب، ساڈے سٹیج تے وڈے مان بیٹھے نیں کبڈی دے۔ لؤ ماکھا ویر ریڈ پاؤندا ہویا اے۔ ایدھرلے پاسے ساڈے ویر نے ٹار ٹور کسے ہوئے نیں۔ او جٹا چک دے پھٹے، چک دے پھٹے، ٹائم تھوڑا رہ گیا جٹ دا۔ او جٹ بلے بلے کرا گیا بئی، بلے بلے کرا گیا۔ آؤ سہی وی جٹ دے۔ جٹ فورڈ ٹریکٹر جنا زور رکھدا، جٹ چیچا وطنی چ پوری ٹوہر رکھدا۔ آ جٹ کہندے ڈولیاں تے بنا کے مور رکھدا۔ آ جٹ فورڈ ٹریکٹر جنا کہندے زور رکھدا۔ بلے بلے کراؤندا ہویا۔ ایدھرلے پاسے کالے رنگ دی نیکر پائی ہوئی منڈے نے، شاہد پدھرا منڈا، بابا منظور شاہ کبڈی کلب دا کیپٹن ہے، بابا منظور شاہ دا شاگرد منڈا ملکہ ہانس۔ جیہڑے ویر نے کہہ دتا سیگا کہ میں ویکھاں اوہ ویکھے نہیں، جے میں نہ ویکھاں اوہ ویکھے۔ او ایڈی قسمت کتھوں میری، او میرے ویکھن دے وچ ویکھے۔ او ماہی تاں وی تیرے اندر وسدا اے، او تینوں ایویں پین بھلیکھے۔ او یار فریدا بوہے یار دے مریے، او بھاویں ویکھے یا نہ ویکھے۔ او بھا کہہ دو، ایدھر ہو گئے بھیا، تینوں کی ہو گیا؟ لؤ سامنے فیر کبڈی ویکھو کیہڑا پاؤندا اے۔ لؤ گراؤنڈ وچ سفیان چیتا ویر میدان وچ عین تیار ہے کہ چار کھڈاری نیں۔ ایس سمیں باز وانگوں کھلاریاں ہوئیاں باہاں، منڈا کہندے تیز طرار منڈا شاہین، شاہین بنیا ہویا اے گراؤنڈ وچ۔ لؤ لکھاں جیہے پوائنٹاں دے وادھے دونے پاسے ہوندے پئے نیں۔ عین سرے دا میچ رانے رحمان ویرے دا، عین کہندے بھراواں دا جیہڑا سنی مان ہے رانے رحمان ویرے دا، عین مان وادھا ہویا اے۔ ساڈے بھرا دا ایس سمیں عین میلہ بھریا ہویا اے۔ بھرا دیاں گلاں، اج دوجے ملک وچ بیٹھا ہویا پر ایں لگدا کہ جیویں ساڈے وچالے بیٹھا ہووے۔ ایہہ ہوندے نیں مان ویریاں دے کہ ساڈے یاراں ایس ویلے مان بھردے نیں۔ ویریاں، ویرے دا اپنے دا شملہ اچا کیتا ہویا اے۔ ایدھرلے پاسے جگا ویر کردا ہویا وڈی ٹرائی میرے پنجابی ویریو، پر نمبر کہندے دھابی دا کہ جنہاں کھادیاں خوراکاں، کیتیاں محنتاں، تاں منے استاداں دے کہنے، اوہ جوان نئیں ڈھہنے۔ آہ کہندے گراؤنڈ وچ اوہی جوان جتدے اے، فتح اوہناں دی ہوندی اے جنہاں کھادیاں خوراکاں ہون، کیتیاں محنتاں ہون، استاداں دے کہنے منے ہون، فیر جا کے کہندے کھڈاری ٹاپ تے آؤندے اے۔ ایس گبھرو دا استاد عدنان بھٹی، سو عدنان بھٹی دا ہیرا شاگرد رانا اکمل ایدھرلے پاسے وڈیاں گلاں کردا ہویا اچیاں ڈارناں بھردا اے۔ اور اگلی ریڈ ماکھے دی اے۔ ماکھا کہندے گراؤنڈ وچ اج، آؤ کہندے پنڈے تے مکھی نئیں بہن دیندا۔ ماکھا کبڈی پاؤندا ہویا اے۔ جہانیاں منڈی والا آیا ہویا اے۔ ایدھرلے پاسے رانا انصر وی رتی ٹبی والا، آؤ جیہدے اپنے پنڈ وچ ہی دنیا دا وڈا میلہ ہوندا اے، جیہدے پنڈ دے میلے دیاں گلاں چڑھدے پنجاب وچ ہوندیاں نیں کہ دنیا اینی آؤندی اے۔ ایہناں دا کم ایہہ آ کہ سٹیڈیم جنی دنیا نوں ہینڈل کر لینا۔ آ گلاں وڈیاں نیں کہندے ساڈے رتی ٹبی والے میلے دیاں، امرکوٹ والے میلے دیاں گلاں وڈیاں نیں انصر گجرا۔ تاں سامنے کہندے ہر ریڈ ایس ویلے فیر سجاد گجر دی، نمبر گجر دا اے۔ لؤ ہاف ٹائم ہو گیا۔ ایس ویلے پلیز پانی پچا دیو کھڈاریاں واسطے، ریفریشمنٹ واسطے، اور بعد وچ دوسرے ہاف دی کھیڈ آپاں شروع کرا دینی، کیونکہ رات دا سماں ہے۔ ویر ساڈے درشک بھرا دوروں دراز والے دوروں آئے ہوئے، اور آپاں جیہڑا سمیں نال گھر جانا ہیگا۔ ددو بلوچ ویر ساڈا افغان کبڈی دا سٹار، اوہ وی سواد لے رہے کبڈی دا۔ ترناٹ جاپھی ایس ایریے دا منیا جاندا اے کہ ایریے چ ٹھک بلیے۔ اور ایدھر جیہڑے پوائنٹ نیں جہانیاں منڈی اپنا درویش کبڈی کلب دے جیہڑے اینکڑے نیں اوہ ہیگے نیں 18، اور جیہڑا 109 12 ایل پنڈ اپنا بئی اسد جٹ ویرے دے جیہڑے پوائنٹ نیں اوہ ہیگے نیں 18 دا 7، 25۔ میرے پنجابی ویرو، اک واری تاڑی مار دیو۔ اپنا 18 دا 25 دا ایس ویلے عین سرے دا مقابلہ چلدا ہویا اے۔ رانا شانی جی، استاد عثمان رضا، رانا ذیشان رضا، رانا علی حیدر میر، رانا حافظ شاہد، رانے رحمان دے، ایہناں بھراواں دے وی وڈے مان نیں۔ اور رب جنت وچ گھر دیوے۔ رانا مزمل عرف پپو جی انتقال کر گئے سی، اوہناں واسطے دعا وی ہوئی، رب جنتاں وچ گھر دیوے۔ ساڈے سابقہ کبڈی دے سٹار سی گے۔ اور جیہڑے ساڈے مان نیں کبڈی دا، ایس ویلے جیہڑے مین آرگنائزر نیں کبڈی دی، بئی حاجی عزیز الرحمان ویر، جیہناں دے باپو جان وی ایس ویلے سواد لے رہے نیں کبڈی دا۔ اور حاجی اشتیاق ویر، کامران جٹ ویر، ایہناں دے وڈے مان نیں، رانا رحمان حیدر ویر۔ سو سارے بھرا ایس ویلے جیہڑا ایڈا وڈا ایونٹ کھیڈ کبڈی the handle کیتا۔ اور رانا زہیب جی، قاسم بلوچ ویر، وحید اپنا ولید ویر، رانا علی عباس، چوہدری عمیر اکرم جی، اسد جٹ نو پنڈ وچوں، رانا وقاص ویر، ساڈا جیہڑا ایس ویلے بھرا جافی کھڑا ہویا اے، رانا عادل ویر، شاہد پترا اور جواد ڈوگر ویر 9512 وچوں، اور جیم جٹ پیساں والا بھرا جیہڑا ساڈا مسقط والا، اوہدے وڈے مان نیں۔ میچ جیہڑا پلیز شروع کرا دیو، دوسرے ہاف the کھیڈ جیہڑی باقی رہ گئی، آپاں میچ سرے دا ایس ویلے شروع کرا لئیے۔ بس دوسرے ہاف the پہلی ریڈ ایس ویلے کہندے جٹ ویرے ولوں پے رہی اے۔ 3-14 پنڈ استاد لیاقت جٹ جی، اوہناں دا مان، کھڈاری ہر گراؤنڈ دے وچ وڈیاں ریڈاں پاؤندا اے۔ میدان دے وچ کہندے وقاص جٹ، پاکستان واپڈا نال سنگتاں نیں، وڈے استاد دا وڈا ہیرا شاگرد گراؤنڈ دے وچ کہندے تیز طرار ریڈاں پاؤندا اے۔ آؤن والے سمیں وچ منڈا کہندے ٹی وی وچ آؤندا نظر آ رہیا، جیہڑی سوہنی کھیڈ ہے گبھرو دی۔ ایدھرلے پاسے وی کہندے منڈا کسے تعارف دا محتاج نہیں، گلاں وڈیاں نیں کہندے سفیان چیتے دیاں۔ عمر نہیں اینی منڈے دی، بالکل ہلے انڈر 19 عمر ہے منڈے دی، پر گلاں وڈیاں، محنتاں کیتیاں نیں، کھادیاں خوراکاں نیں۔ اور جگرے جنہاں دے ہوندے پمپ مترو، اوہ جت اوہناں دی ہوندی اے۔ جگرے جنہاں دے ہوندے پمپ مترو، جت اوہناں دی ہوندی اے۔ لو سامنے جافی فیر ساڈا کامران کالیا بھرا ایس سمیں لگا سیگا، پر نمبر گھٹ۔ جیہڑا میچ ہویا سیگا کاکا گجر جی ورسز بلا جہانیاں والا، ایس ویرے نے تن جپھے مارے بلال محسن ڈھلوں نوں۔ لو اودھرلے پاسے ماکھا ریڈ پاؤندا ہویا اپنا رانا سرفراز جی، زندہ باد۔ کیپٹن محمد حسین صاحب اوہناں دے وڈے مان نیں۔ لو ایدھرلے پاسے ماکھا ویر دا رانا وقاص، کمیٹی دا وی منڈا تارا ہے، پر نمبر ایدھر ماکھے دا۔ آہ منڈا کہندے ویر ویر کے ریڈاں پاؤندا ہویا کہندے یا ایس سمیں پٹاں تے تھاپی ماردا ہویا کہ نویں منڈے ریساں کردے، ہاں بلو تیرے جٹ دیاں، نویں منڈے ریساں کردے، ہاں بلو تیرے جٹ دیاں۔ لو سامنے میدان وچ کبڈی فیر ایس ویلے راجپوت برادری دا ہیرا، کہندے راجپوتیا بلڈ تاں ہی پالے ماردا۔ او ویریو کرنا، ہاں میں نہیں سدھرنا۔ اور رانا اکمل ویر اینڈ والے پل نیں، پنجابیو تاڑی شاڑی مار دیو ذرا کمیٹی واسطے۔ آہ گراؤنڈ وچ بلا جہانیاں والا ریڈ پاؤندا ہویا۔ چوہدری شبیر صاحب ایس سمیں مان نیں ساڈے کھیڈ میدان دا۔ جناب چوہدری شبیر صاحب آئے بیٹھے نیں، حاجی عزیز الرحمان دے والد صاحب دے وڈے مان نیں۔ اور زندہ باد رانا زاہد صاحب، بابا کلیم ظفر جی زندہ باد۔ اور ریڈ طوفان ریڈر ویر بلا جہانیاں والا، جٹ نال بھیڑ ہویا نمبر ڈھابی دا۔ اگلی ریڈ پترا ویر تیار ہے۔ رانا جاز صاحب، رانے رحمان دا باپو وی ایس ویلے ساڈے وچالے، اور ریاض وسلی صاحب، سو اے ٹو زیڈ سنگتاں دا دلوں دھنواد ہے۔ اور ریڈ پترے دی، گلاں ویر دیاں۔ لے بھئی پترے دی ریڈ ہے۔ اور پترا، لیکن پوائنٹ پترا لے کے جاندا ہے اپنی ٹیم واسطے۔ بہت ہی اچھا کھیڈدا ہے۔ چل وقاص جٹ دی کھیڈ کبڈی پیندی ہوئی اور تہاڈے سامنے چار جافی ہے۔ دیکھو کیہڑا جافی لگدا ہے وقاص جٹ نوں، اور بہت ہی تگڑا ایس ٹائم، اور پوائنٹ وقاص جٹ دا ہے۔ چل وی فیر کبڈی پا رہیا سجاد گجر، رتی ٹبی والا۔ جیو گجرا، سوہنی ریڈ پاؤن لئی تیار گبھرو، تگڑی ہووے جے پسلی ہڈی تاں کھیڈی جاندی۔ کہندا جافی ساڈے ببر شیر، سائیں حدوں ودھ دلیر، اگلا پچھلا لاؤندے گیئر، چلدی فیر میداناں وچ گاڈی، تگڑی ہووے جے پسلی ہڈی، تاں کھیڈی جاندی اے فیر کبڈی۔ گجر ویر ایس ویلے لکھاں چ پوائنٹاں دے وادھے کردا ہویا، کہندے پھڑ جاؤ پاسے۔ آہ مکھن دے پیڑے ورگا گجر کہندے اے نئیں سوہ آؤندا۔ لو ادھرلے پاسے گراؤنڈ وچ کبڈی کہندے باکھے ویر دی اے۔ جاپھی اپنے آپ تے بڑا مان کردا سامنے ایس ویلے جگا ویر اور نعیم جٹ دا ہیرا اور 54 والے جٹ دا مان۔ آؤ کہ بھاولی دا بھراواں جیہا یار، محسن ڈوگر دا بھراواں جیہا یار، پر نمبر کہندے باکھے ویر دا اے۔ اج جاپھی اور دھاوی دوناں گھراں دے کھڈاری کمال کر رہے ہوئے، جاپھی وی کمال کر رہے، دھاوی وی کہندے کمال کر رہے نیں۔ لو گراؤنڈ وچ سفیان چیتا میدان وچ آ گیا اے۔ دنیا ٹائیگر کہندی اے، دنیا کہندے ایس ویلے چیتا چیتا کہندی اے۔ آؤ شاندا کہندے چیتا ویر ہٹ جاؤ پاسے۔ آؤ کہندے تیز کھڈاری، تیز کھڈاری۔ بلا جہانیاں والا چٹے رنگ دی نکر پائی ہوئی اے، کالی دھاری اے، ایویں نئیں جوانی سنبھالی اے کہ تیرے اتے چڑھ گئی جوانی چھالاں مار کے۔ او بلے نی کبڈیے، شالا نی کبڈیے، او پنجابیاں دے دلاں دا توں چاء نی کبڈیے۔ او بلے نی کبڈیے، شالا نی کبڈیے۔ اج کبڈی دا نظارہ ہوندا ہویا پنڈ 1312L پنڈ وچ، حاجی عزیز الرحمان دے پنڈ وچ۔ لو رانا انصر ویر، مجھاں دا جیتو منڈا، انٹرنیشنل کبڈی سٹار، پر نمبر بلے دا۔ بلا کہندا، آؤ don't touch me. آؤ منڈا بلا وی طوفان ریڈر اے۔ رانا اکمل اگلی ریڈ پاؤندا ہویا میدان وچ۔ ایدھر ویکھو ہن کیہنوں ٹچ ہوندا اے، گلاں وڈیاں ہوندیاں ہوئیاں۔ آ جنے وچ بلیے توں، آ ساری سجدی پونے دے تے مندراں دے بوٹ آؤندے اے۔ آ گوجرانوالے توں آیا ہویا اے۔ آ کہندے 200-250 کلومیٹر سفر کر کے منڈا اج ساڈے گراؤنڈ وچ اپڑیا۔ بئی اسد جٹ دا مان اے۔ لو سامنے کبڈی جٹ دی، کہندے پنڈ منڈے دا اپنا 314L، اڈا کسووال توں کہندے 2.5-3 کلومیٹر پنڈ دور اس کھڈاری دا۔ لو ایدھرلے پاسے جٹ ویرے نال بھیڑ، پر منڈا کہندے پٹاں دے تاپی ماردا ہویا اے۔ جٹ ویر 6.5 فٹ قد اے منڈے دا۔ واپڈا والے اے نئیں لیندے کھڈاری، وڈا سٹار لیندے نیں۔ اج اے نئیں واپڈا چ ہویا ہویا، منڈا کہندے وڈیاں گلاں کر کے ہویا، وڈی کھیڈ وکھا کے واپڈا وچ بھرتی ہویا اے۔ لو گراؤنڈ وچ اگلی ریڈ وی کمال دی اے۔ اک ویلا سیگا استاد امیر اللہ جی، استاد زبیر اللہ جی کمال کردے سیگے، کہندے ویلے ویلے دی گل ہوندی اے۔ اج ایہناں دے شاگرد گراؤنڈ وچ کمال کردے ہوئے اے۔ اور ایدھرلے پاسے پدھرا ویر لکھاں دے پوائنٹاں دے وادھے کردا ہویا اے۔ اگلی ریڈ ماکھے دی اے۔ اور ایدھرلے پاسے وسل کراؤندے ہوئے، سر تے پگ بنھی ہوئی اے، ہیرا پنجاب دا اے۔ آؤ جگے نے ڈکنے دی ٹرائی کیتی، پر ماکھا ویر کہندا اے کہ میں تاں بیلنے وچوں وی لت کڈھا لے جاواں، توں تاں فیر ای جاپھی لگا سیگا۔ پر جگا کہندا، جتھے ہتھ پائی دا کم سرے لائی دا اے۔ ایدھرلے پاسے ریڈ، منڈا کہندے گجراں دا آیا ہویا، ایس ویلے باہلا سفر کر کے رتی ٹبی توں۔ ویکھ گجر دی کہندے ٹور ای وکھری اے کہ گبھرو دی ٹور، آ گبھرو دی لک بلیے۔ ویکھ ذرا منڈا کہندے گجراں دا مست ملنگ کھڈاری اے، مست ملنگ کھڈاری اے۔ اودھرلے پاسے ریڈ فیر پیندی ہوئی اے کہ جیہڑے منہ تے کردے زیادیاں تعریفاں، مگروں وی زیادہ ساڑ پھکدے اے۔ او بیلی بیلیاں نوں اج کل مروا دیندے، او سب دل وچ تکھی تلوار رکھدے اے۔ او موقع ویکھ ویکھ شریک وی لین بدلے، ہتھ پیندیاں بندے نوں مار دھکدے اے۔ او مانت نہ شرافت نہ دیانت وا ایتھے، او لوک سچے دا وی نہ اعتبار رکھدے اے۔ او پانی پیا پیا کے مارن یار یاراں نوں، نہ یاراں دا مان ایتھے یار رکھدے اے۔ ایدھرلے پاسے وی پٹاں تے تھاپیاں وجدیاں ہوئیاں نیں۔ منڈا جہانیاں والا، آؤ کہندے ٹیم دوروں آئی ہوئی، اج وڈیاں گلاں کرن دے لئی ٹیم دوروں آئی ہوئی اے۔ اینڈ سپانسر ساڈے وی کھیڈ سواد دا، کبڈی دا جیہڑا اینڈ نظارہ لے رہے نیں۔ سو اسیں اپنے سپانسراں دے وی بہت دلوں دھن واد، وڈے پروموٹراں دا وی شکریہ ادا کر رہے آں جنہاں ایس ویلے اک عام گراؤنڈ نوں سٹیڈیم بنایا ہویا اے۔ وڈے مان نیں ساڈے نال سارے ہیریاں دے، جٹ پریوار، چودھری پریوار اور رانا پریوار دے ایس ویلے ساڈے ویریاں دے وڈے مان۔ پر ایدھرلے پاسے منڈا، آہ ہیگی اے ٹائم والی گڈی، ایہہ باہروں باہر جاندی اے اور لوکل شوکل سواری ایہہ نئیں چکدی۔ ایہہ تاں ٹائم والی گڈی، تیری گڈی کہندے سفیان چیتا جی۔ منڈا کہندے بلے بلے کرائی جاندا اے۔ جے گل کریے وقاص جٹ دی، اج ہر پاسے آؤ، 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 اپنا رانا ویر، رانا انصر ویر، رتی ٹی وی والا رانا، آرمی دا عین سرے دا ساڈا جاپھی منیا جاندا اے۔ منڈا راجپوتاں دا، رتی ٹبی وچ وڈا نام چلدا اے متراں دا، کہ جتھوں مرضی پنگا چڑھوا لئیو، متراں دا نام چلدا اے۔ اگلی ریڈ رانا اکمل ویر، لدھے والے چیمے the area, گوجرانوالے دی دھار دی، کہ ایتھوں جے آپاں ہن تریے تے دنے ای 1 وجے اپڑیے، گوجرانوالہ وی کہندے ایڈی چھیتی نہیں آؤندا۔ منڈا دوروں آیا ہویا اے، ہاں، منڈا دوروں آیا ہویا اے۔ جے بندہ ایڈی دور جیہڑا کھیڈن جاندا اے، شکر کردا اے کہ ربا سوہنیا کہندے مان بخشے نیں، ایڈی دور سانوں ایس ویلے کھیڈن واسطے گھلیا، رب دی مہر ہوندی اے۔ لؤ راجپوت انصر اپنا سجاد گجر دا ہیرا، کہندے شیر کھل گیا اے، آہ شیر کھل گیا گراؤنڈ وچ۔ وڈے جپھے ماردا ہویا رانا انصر رتی ٹبی والا اج وڈیاں گلاں کردا ہویا۔ اسیں پیتے ہوئے اے، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے اے۔ جیہنوں پایا ہتھ نہ دتا جان وئی، سانوں اپنیاں بانہواں اتے مان وئی۔ جیہڑے موڈھیاں اتوں سیگے تھکدے، اوہ مٹھیاں چ میچے ہوئے اے۔ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے اے، اور سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے اے۔ لؤ پدرا ویر، پدریا دو دن بازی ہو جانا۔ 1، 2، 3، 4۔ آؤ تیرے صدقے، تاڑی مار دی ذرا۔ ایدھر کبڈی پا رہیا جانی۔ گلا بہہ گیا یار، ساؤنڈ زور لوا۔ چل وی کبڈی پا رہیا نوجوان۔ ساڈا بھرا ساڈے استاداں دی تھاں نے۔ اسیں اودوں کمنٹری کی اسیں جمے نہیں ہونے جدوں دے پیر صاحب کمنٹری کردے نیں۔ سو جیہڑا کہندے کہ گال اگے زور نہیں چلدا۔ کل ماشاءاللہ ایہناں بڑا سوہنا ساڈے بھراواں جیہڑا اوہ ڈنگ ٹپایا، ساڈے ہیریاں پنجاب دے اینہ موتی پرو دتے۔ پر ایس ویلے اینہ کہہ لئیے کہ جیہڑا سیزن چل رہیا کبڈی دا، ساڈے پیر جی دنے کتے میچ کردے نیں، راتیں کتے ہوندے نیں، سو ایس کر کے گلا جیہڑا اوہ تھوڑا جیہا کنفیوز ہیگا سامان نے کبڈی دا۔ پر ایدھرلے پاسے کہندے گجر ویر، آؤ تیرے صدقے، منڈا کہندے عین سرے دا کھڈاری، ٹاپ دیاں ریڈاں پاؤندا اے۔ اور چودھری انصر گجر جی عمرکوٹ توں ایس ویلے ساڈے وچالے آئے ہوئے، وڈے سپانسر کردے نیں موٹر سائیکلاں اور کہندے کٹے، بچھے، مجھاں سپانسر کردے نیں۔ اوس ایریے وچ موٹر سائیکلاں توں زیادہ مجھاں سپانسر ہوندیاں نیں۔ موٹر سائیکل تاں خورے 1.5 لکھ دی ہوؤ ودھ توں ودھ، پر جیہڑی مجھ آ اوہ تاں کہندے 2.5 لکھ دی آؤندی اے۔ اور ایہہ اوہ ویریاں دا اسیں میچ کرن آئے ہوئے کہ اپنا 8-12 دے وچ رانے رحمان ویرے نے، کریم دھولے جٹ نے، اسدی جٹ نے مینوں 125 نال سنمان کیتا سیگا۔ ایہناں ویریاں دے وڈے دین نیں سانوں۔ سو اسیں ایہناں نوں دعاواں دینے کہ سدا سلامت رہن۔ ساڈے بھرا نیں، کبڈی دے مہان پروموٹر نیں۔ ایدھرلے پاسے ریڈ فیر چیتے دی پیندی ہوئی اے اور اگلے پاسے جاپھی کالیا، کہندے کالیا ویر لگا ہویا سیگا، پر نمبر ڈھاوی دا۔ اینڈ والے پل چلدے ہوئے نیں کبڈی دے۔ درشک ایس ویلے نظارہ تکدے ہوئے نیں کہ اج جہانیاں والے جیتو ہوندے نیں کہ چیچہ پتنی والے جیتو ہوندے نیں۔ اور چیچہ پتنی وچ ایدھرلے پاسے جیہڑا بھرا ساڈا وقاص لگا ہویا اے، سو نمبر ڈھاوی دا۔ آہ نہ ویکھو کہ جیہڑے چارے جاپھی کھڑے بس ایہو ای چیچہ پتنی دے نیں۔ ایس ایریے دے وچ ہر پنڈ وچ، اور چھ پنڈ پھول لو تاں اوتھے وی جاپھی اور ریڈر کہندے بنے پر بنے۔ اور 47-12 دے وچ وی کہندے اینڈ ہو جاندا کبڈی دا۔ 49-12 دا وی کہندے نام بولدا اے۔ ایس ایریے دے وچ کہندے چیچہ پتنی دے گھر گھر چ کھیڈ کبڈی دا سواد اے، گھر گھر چ کبڈی دے۔ ایہہ اوہ چیچہ پتنی اے کہ شہر چھوٹا جیہا، پر کبڈی دے ناں توں اج دنیا تے نام اے چیچہ پتنی دا۔ جیویں رانیاں دی شان نے دنیا نوں دسیا اے کہ چیچہ پتنی وچ ماواں شیر جمدیاں نیں۔